الحمد لک یا رب العالمین والصلاة والسلام علی خاتم الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ آمنت باللہ صدق اللہ العظیم ثم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والبرہان الرشید ولا تشرکوا باللہ وبالوالدین احسانا آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی حضرات انتہائی محبت اور عقیدت کے ساتھ مل کے درود و سلام کا نذرانہ پیش فرمائیے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین۔ انتہائی عزت و تکریم کے لائق زینت محفل سادات کرام، معزز و مکرم علماء کرام، قابل صد احترام ذوی الاحتشام برادران اسلام، اللہ رب العزت کی فضل و توفیق سے ہم سب آج کی اس سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، جس کو عقیدہ ختم نبوت اور تحفظ ناموس رسالت کا عنوان دیا گیا ہے، اور یہ والدین کی سال ثواب کے لیے اس کا اہتمام ہے۔ میں دعا گو ہوں اللہ تعالی ہم سب کا اس محفل میں حاضر ہونا اپنی مقدس بارگاہ میں قبول و منظور فرمائے۔ ہمارے میزبان مکرم بھائی محمد ممریز صاحب اور آپ کے دیگر برادران اور آپ کی ساری ٹیم جنہوں نے آج کی اس محفل کا انتظام و انصرام کیا ہے، میں دعا گو ہوں اللہ تعالیٰ ان سب کے رزق مال جان اولاد میں برکات عطا فرمائے اور اس پروگرام کو اللہ تعالیٰ قبول و منظور فرمائے اور آئندہ سے اس سے بھی بہتر انتظام کی توفیق عطا فرمائے۔ ہماری اس محفل کی روح رواں شخصیت صدر محفل واجب التکریم عزت مآب پیر طریقت خادم شریعت فخر السادات سید السادات جناب محترم پیر سید محمد فاروق، جناب محترم پیر محمد فاروق صاحب چشتی میروی دامت برکاتہم العالیہ، آپ بھی تشریف فرما ہیں، اور علاقہ بھر کے جید علماء، ثنا خوانان شیریں لسان، مہمانان ذی وقار اس محفل کا حصہ بنے ہیں۔ میں دعا گو ہوں اللہ تعالیٰ اس محفل کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے۔ بالخصوص میں شکریہ ادا کروں گا اپنے محترم و معزز بھائی حضرت علامہ مولانا قاری محمد کلیم اللہ صاحب عطاری کا، جنہوں نے مجھے حکم فرمایا کہ آپ ایک مرتبہ پھر یہاں آئیں اور اپنا سبق سنائیں۔ مجھے یاد پڑتا ہے اس مسجد میں پہلے بھی میں حاضر ہوا ہوں۔ دعا گو ہوں اللہ تعالیٰ ہماری اس حاضری کو اپنی بارگاہ لم یزل میں قبول و منظور فرمائے۔ آپ کی خدمت میں عرض ہے جتنی دیر تک گفتگو جاری رہے آپ توجہ فرمائیں تاکہ بات کرنے اور سننے کا سکون مل سکے۔ کوئی بات اچھی لگے آپ سبحان اللہ کہہ سکتے ہیں۔ جو موضوع ہے میں کوشش کروں گا کہ اسی کا سہارا لے کر بات کو چلایا جائے، لیکن ایک حدیث شریف سے میں گفتگو کا آغاز کرتا ہوں۔ حضور سرور عالم نور مجسم رسول مکرم صلی اللہ علیہ وسلم آپ کا فرمان اقدس ہے، من صلی علی مئتن، فرمایا جو بندہ میری ذات پر 100 مرتبہ درود و سلام پڑھتا ہے، کتب اللہ بین عینیہ، اللہ تعالیٰ اس کی دونوں آنکھوں کے درمیان یعنی یہاں ماتھے پر لکھ دیتا ہے براءۃ من النار و براءۃ من النفاق،
کہ یہ بندہ منافقت سے بھی آزاد ہے اور جہنم سے بھی آزاد ہے۔ یہ 100 مرتبہ درود و سلام پڑھنے کی برکات ہے، اگر زیادہ پڑھا جائے تو اس کی برکات بے شمار ہوتی ہیں۔ اللہ پاک مجھے اور آپ سب کو عمل کی توفیق عطا فرمائے۔ عزیزان مکرم، چونکہ یہ والدین کی سال ثواب کے لیے محفل ہے، میں چند باتیں بطور سبق عرض کروں، اور یہ جن بچوں نے آج کی اس محفل کا اہتمام کیا ہے ان کی حوصلہ افزائی بھی ہوگی، اور جتنے مہمان اور دور و نزدیک سے آئے ہوئے عشاقان رسول ہیں ہمارے لیے سبق بھی ہوگا۔ سبق یہ ہے، احادیث کا اگر مطالعہ کیا جائے تو نیک اولاد کی جو پہچان میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائی ہے وہ یہی ہے، نیک اولاد ہوتی ہی وہ ہے جو مرنے کے بعد اپنے والدین کے لیے دعا اور ایصال ثواب کا سلسلہ جاری رکھتی ہے۔ نیک اولاد اسے کہا جاتا ہے، چونکہ یہ آقا علیہ السلام کی حدیث ہے، ابو داود شریف کے اندر موجود ہے۔ نبی مکرم علیہ السلام نے ارشاد فرمایا جب بندہ مر کے قبر میں چلا جاتا ہے، ما من عبد مات انقطع عن عملہ، فرمایا جب بندہ مر کے قبر میں جاتا ہے اعمال کا سلسلہ منقطع ہو جاتا ہے، ختم ہو جاتا ہے، کٹ جاتا ہے، چونکہ دنیا دار العمل ہے اور جو قبر ہے یہ دار الجزا ہے، حشر دار الجزا ہے، وہاں پر جزا دی جائے گی، یہ امتحان گاہ ہے اور وہاں پر رزلٹ اناؤنس کیا جائے گا۔ تو جب بندہ قبر میں جاتا ہے تو وہاں عمل نہیں کر سکتا، بلکہ وہاں پر جو کیا ہوتا ہے اس کا جواب دینا پڑتا ہے۔ فرمایا کہ اعمال کا سلسلہ ختم ہو جاتا ہے الا من ثلاثن، مگر قبر میں جانے کے باوجود 3 اعمال ایسے ہیں کہ جن کا ثواب برابر قبر والے کو ملتا رہتا ہے۔ جی یہ مجھے کہہ رہے ہیں پنجابی میں تقریر ہو جائے تو اڈی کی صلاح ہے؟ اب ٹھیک ہو گیا بھائی، یہ قوم جیسے چاہے ہم ویسے۔ اچھا پھر ایک مہربانی کریں، یہ بچے بیٹھے ہیں بالکل، یہ مجھے ڈسٹرب کریں گے، مطلب یہ ہے کہ یہ چپ بیٹھ بچے نے کہنا اے پیارے پیارے بچے اٹھ کے اتھے چلے جاؤ تو پیارے پیارے بڑے میرے سامنے آ جاؤ، اٹھ جائے اے کیا اٹھ جانا ہے نا، اٹھیے اٹھ جائیے بیٹا، چلے جائیے ادھر آ جائے، آگے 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 آگے۔ یہ پیارے پیارے بڑے ذرا اٹھ کے آگے آ جائیں، پیارے پیارے میرے بڑے آگے آ جائیں۔ اللہ تعالیٰ آپ کو برکات کثیرہ عطا فرمائے۔ توجہ ہے سب حضرات کی؟ جی ٹھیک ہو گیا۔ یہ بھائی اس کی نا سیٹی بند کر دیں اور آواز کھول دیں تھوڑی سی۔ اچھا اچھا اللہ اکبر۔ ماشاءاللہ علاقہ بھر سے جید علماء تشریف لا رہے ہیں، اور بالخصوص ہماری محفل کی رونق بنے حضرت علامہ مولانا پروفیسر محمد بشیر احمد رضوی صاحب دامت برکاتہم العالیہ۔ پچھلی مرتبہ بھی مجھے یاد ہے حضرت تشریف فرما تھے، اور دیگر علماء جن کے میں نام نہیں جانتا میں ایڈوانس معذرت خواہ ہوں، یا مجھے لکھ کر دے دیے جائیں، میں برکت کے لیے ضرور پکار دوں گا، ورنہ یہ دعا ضرور کرتا ہوں کہ مجھے نام نہیں آتے، جن کی محفل ہے انہیں آتے ہیں، اور دعا گو ہوں اللہ تعالیٰ ان سب کی عزت و وقار میں برکات عطا فرمائے۔ لو جی مینوں کہہ رہے ہیں پنجابی چ گل کرنی ہے، ہوں میں پنجابی دے وچ ہی گل کر رہا، لیکن پنجابی دا لہجہ ہی ہو جہا ہے کہ پھر میں تانوں چپ نہیں رہن دینا۔ دوسرا لہجہ پروفیسروں والا ہوتا ہے، اس میں کام چل جاتا ہے، اور میں اسی کا ہی زیادہ عادی بھی ہوں، قائل بھی ہوں۔ آسان ہی ہوتی ہے اردو، مشکل نہیں، لیکن وہ کہتے ہیں یارو چس نہیں آتی، سمجھ آئی نا؟ تو تسی بھی چس جے لینی ہے تو تانوں دینی بھی پوسی، سمجھ آئی نا؟ تو اپنے دائیں بائیں والوں کو آپ نے خود ہی جگا لینا ہے۔ جو بندے اپنے موبائلوں سے لگے ہوئے ہیں ذرا موبائل جیب میں ڈال دیں، تھوڑی دیر کے لیے ویڈیو بن رہی ہے تو انہوں مل جائے گی، بس آپ توجہ میری طرف رکھیں تاکہ میں بات آپ کی خدمت میں عرض کر سکوں۔
ਗਿਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ, ਜਿਹੜੀ ਨੇਕ ਔਲਾਦ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਨੇਕ ਔਲਾਦ, ਉਹਦੀ ਜਿਹੜੀ ਤਾਰੀਫ ਅਹਾਦੀਸ ਤയ്यबा ਦੇ ਅੰਦਰ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਈ ਗਈ ਹੈ ਨਾ, ਉਹ ਇਹ ਹੈ ਕਿ ਨੇਕ ਔਲਾਦ ਉਹ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ, ਯਾਨੀ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਦੈਨ ਫੌਤ ਹੋ ਜਾਣ ਤੇ ਉਹ ਆਪਣੇ ਮਾਂ-ਬਾਪ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਨੇਕ ਦੁਆਵਾਂ 'ਚ ਯਾਦ ਰੱਖਣ, ਉਸ ਔਲਾਦ ਨੂੰ ਨੇਕ ਔਲਾਦ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਯਾਦ ਰੱਖ ਲਓ। ਇਹ ਅਬੂ ਦਾਊਦ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਮੈਂ ਜਨਾਬ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸੀ ਕਿ ਆਕਾ अलैहि सलाम ने फरमाया ਜਦੋਂ ਬੰਦਾ ਮਰ ਕੇ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਚਲਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਆਮਾਲ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਮੁਨਕਤੇ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਮਗਰ 3 ਅਮਲ ਐਸੇ ਹੁੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਸਵਾਬ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਬਰਾਬਰ ਕਬਰ ਵਾਲੇ ਨੂੰ ਮਿਲਦਾ ਰਹਿ ਜਾਂਦਾ ਹੈ। पहली चीज़ क्या है? ਉਹਦੇ ਅੰਦਰ पहली चीज़ है सदक़तुन जारियतुन। पहली चीज़ है मरण वाले दा सदका जारिया, यानी जेड़ा बंदा मरिया है ना, वो सदका जारिया कर गया, कोई मस्जिद बना गया, मदरसा बना गया, कोई सड़क बनाई, पुली बनाई, गरीब बच्ची की शादी की थी, किसी ने दवाई ले, XYZ कोई चंगा काम कर गया, फरमाया ओदा सवाब अल्लाह कबर वाले नू अता फरमांदा है। तवज्जो है सब हज़रात दी, ये पहली चीज़ है। इस वास्ते इशारा ये है कि सानू चंगे काम करने चाहिए, समझ आ रही है, ताकि उन्हां दा सवाब कबर दे अंदर मिलता रह जाए। नंबर 1। नंबर 2, फरमाया दूसरी चीज़ जिसका सवाब कबर दे अंदर जाता वो क्या है? फरमाया इल्मुन युनतफ़अु बिही। फरमाया ऐसा इल्म जिस तू दुनिया वाले फायदा उठाते रह गए। और तमाम उलमा ने इसकी शरह के अंदर लिखे, इस इल्म तो मुराद इल्म दीन है, इल्म दुनिया नहीं है। और इल्म दुनिया वो कई तो कह छड़ते ना कि ये जो सीखता है वो दायरा इस्लाम से फारिग हो जाता है, वो भी एक है ना जिन्हें शौक चढ़िया फिरता है, हालांकि आप भी पढ़िया लिखे है। नहीं तो वजह फरमाई मैं की कह रहे हैं, हालांकि आप ये मतलब आप भी दायरे तो बाहर ही है। वो कई है ना, फिर उन्होंने अपनी वजाहत होंगी, बंदा करे की जनाब, शाला बंदे की अकल की गरारी पुट्ठी ना हो। तवज्जो नहीं फरमाई मैं क्या कह रहे हैं। हाँ हाँ, गुजरात के अंदर पखे बनते हैं याकूब फैन वालियां दे, वो एक बारी ना उन्होंने पखियां की कंप्लेन आनी शुरू हो गई भी ये पखे तो हवा नहीं देंगे, उन्होंने कहा पखा चलता हवा नहीं दिंदा। वो जदों सारे मुल्क के शिकायत आई तो पखे मंगवाए ना, इंजीनियर ने चेक किया, उन्हें आखा यार पखा ठीक है, विचली गरारी पुट्ठी फिट हो गई है। जो नहीं फरमाई मैं तुहानू की आख्या यार, ऐ सिर हिलाउण वाली कौम, बोलो जरा फिर मैं तुहानू अगली गल सुना, मैं तुम्हें चेक कर रहा। तो अर्ज ये है शाला किसी की गरारी ना पुट्ठी फिट हो जाए, समझ आई ना, गरारी पुट्ठी हो जाए तो सारा मामला ही खराब हो जाता है। गरारी सीधी होवे तो फिर गल इल्मे दुनिया भी हासिल करना चाहिए ताकि बंदा उन्हां दा मुकाबला कर सके, समझ आई ना। लेकिन इस इल्म की फजीलत भी तां होनी है जो इल्मे दीन दे ताबे होवे, तो उस जरूरत वास्ते सीखा जाए। शौक फैशन ते नौकरियां है तो 4 दिन की खेड है, समझ आई ना। इस वास्ते सानू चाहिए इल्मे दीन नू तरजीह देवी, लेकिन साडे हाँ नहीं दी जाती। लेकिन मैं सादा मिजाज दा तक मौलवी हाँ, उस हिसाब की तकरीर करांगा। साडे एक घर दे विचों सवेरे सवेरे 3-4 बच्चे निकलते हैं। मैं मिसाल दे रहा, अंदाजे बयां अगरचे मेरा शौक तो नहीं, शायद कि तेरे दिल में उतर जाए मेरी बात। सवेरे सवेरे बच्चे निकलते हैं घर दे विचों, 3 बच्चे जाते पे ने स्कूल, 1 बच्चा जाता पाया मदरसे। 3 बच्चे जाते पे ने स्कूल, 1 जाता पाया, इको गेट, इको घर, इको प्यो ते इको मां। वो जदों निकले ना तो फर्क पता क्या है? जेडे स्कूल जाते पैन वैल ड्रेस, गुड लुकिंग, जेब खर्ची, पानी की बोतल, टुक्कर, तवज्जो है सब हज़रात दी, मैं कि हर शय नाल है, बड़ी जनाब अली बूट शूट ते लश पश पूरी। लेकिन उस गेट दे विच जदों मदरसे वाला बच्चा निकलता है, सादा सूट, नजरां झुकियां होईयां, इस जुमले ते बोलना ते चाहिए ना, मैं की आखिया, सादा सूट, नजरां झुकियां, सिर ते टोपी, आम सादा 35 तो 45 रुपए वाली चप्पल, वो भी जा रहा है, ड्रेस सादा, पैसे कोई नहीं, लुकिंग सादा। अच्छा फर्क क्या है? ओदी जेब की तलाशी लो, 100-150 निकल आएगा स्कूल वाले दे, एदी तलाशी लो, और कहता कोई नहीं, कोई खत्म आ ही जाएगा। जींदा बंदा बोले जो पंजाबी सुननी है तो ऐसा एक अंदाज अपनाया इस मुआशरे ने। लेकिन फर्क पता क्या है? मैं क्या मैं सादा गल करांगा, जेड़ा बच्चा स्कूल जा रहा है ना, जिहदी खातिर बंदे मरदे फिरदे, कदी इत्थे ट्यूशन, कदी उत्थे, कदी ये। हुण मैं एक इशारा देना है, कई बंदियां तो उसले पहुंच जाना है, तो कई होंदे ना जिन्नी देर लंगर ना खाण कित्थे अपने। लेकिन मैं कोशिश करांगा सादा गल करां, जेड़ा जांदा पिया ना स्कूल, जिहदे ते इतना खर्चा कीता है, ओदा बस्ता ओदी कांड दे पिछे है,
جڑا مدرسے جاندا ہے او دا قرآن او دے سینے دے ہوتے ہے. اجے نہیں اللہ بھلا کرے تسی میری گل سمجھ گئے. لیکن نتیجہ ہن اگے آوے گا جے سمجھ آ جاوے. میں آکھیا بندہ خدا اے جڑے سکول جاندا پیا ہے نا اے دا بستہ تیرے ضمیر دے دروازے تے دستک دے کے تینوں کہہ رہا ہے بندہ خدا میرے واسطے اتنا مردہ پھرنا ہے. میں آج بھی تیرے پیچھے تے تیرے مرن تو بعد بھی میں پیچھے رہ جانا ہے. اے رب دا قرآن کہہ رہا ہے بندہ خدا عقل کر میں آج بھی تیرے اگے ہوں تیرے مرن تو بعد بھی میں تیرے اگے ہوں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. جنہوں سمجھ آئی وہ بولے میں کیا کہہ رہے ہیں جناب. تو اس گل نو اپنے ذہن دے اندر رکھو نا. جڑا بندہ سکول جاندا پیا نا او دا مدرسہ او دا جڑا بستہ ہے نا وہ سانو دس رہا لیکن سانو سمجھ ہی کوئی نہیں آ رہی. مٹھے پہ گئے ہو یار سامنے آلے ہو. تے جڑا قرآن پڑھن جاندا پیا دا قرآن بھی ساڈے ضمیر دے دروازے تے دستک دے رہا سانو سمجھ ہی نہیں آ رہی. کی کریے جناب؟ علم ینتفع بہ، ایسا علم جس تو دنیا والے فائدہ اٹھاندے رہے. او علم مرن والا قبر دے اندر چلا جائے او دا ثواب قبر دے اندر پہنچدا ہے. مثال دے طور تے تواڈی مسجد دے امام صاحب نے علامہ قاری کلیم اللہ صاحب انہاں نے بچیاں نو پڑھا چھڑیا. تانوں قرآن پڑھایا، تسی اگے پڑھایا، انہاں نے اگے پڑھایا، انہاں نے اگے پڑھایا. یہ سلسلہ قیامت تک چلدا رہے. ثواب پہلے نو ملدیاں رہ جانا. سمجھ آ رہی ہے؟ اس واسطے علم دین والا کام جاری رکھو. اس واسطے آقا علیہ السلام نے فرمایا کلمتن طیبتن صدقتن. فرمایا کسی نو چنگی گل دسنا اے بھی صدقہ ہے. صدقہ صرف یہ نہیں ہے کہ پیسے روپیے دیتے تے تاں ہی صدقہ ہے. کسی نو چنگی گل دین شریعت اسلام دا مسئلہ دس چھڈو اے بھی صدقہ ہے. اور جنوں نہ آوندا ہوئے مفتی یا مجار خان نعیمی گجراتی یہ لفظ لکھے نے فرمایا جنوں چنگی گل نہ ہوندی ہوئے یا اتنا علم نہ ہوئے اس بندے نو چاہیے مسلمان بھائی وال ویکھ کے مسکرا پوے. آقا علیہ السلام نے فرمایا التبسم صدقۃ. فرمایا اپنے مسلمان بھائی وال ویکھ کے مسکرا پینا اے بھی صدقہ ہی. توجہ ہے سب حضرات کی میں کیا کہہ رہا ہوں؟ تو اس واسطے اپنی عادتاں بڑھاؤ نا ذرا. یہ تو بہت اچھی عادت ہے نا. اور جس دین دے نال تسی تے میں وابستہ پتہ کتنا پیارا دین ہے. اتنا پیارا دین ہے. ترمذی شریف دے اندر حدیث ہے اور پورا باب ہے باب اماطۃ الاذی عن الطریق. او دے تحت حدیث موجود ہے. آقا علیہ السلام نے ارشاد فرمایا اگر کوئی بندہ کسی راستے تے چلدا جا رہا ہے، اگر کوئی بندہ کسی راستے تے جا رہا ہے سفر کر رہا ہے، انہیں ویکھیا اس راستے دے اوتے کوئی رکاوٹ والی چیز ہے، اٹ روڑا وٹا ہڈی کنڈا کوئی شے بھی اس نے ویکھی ہے نا بھئی یہ سڑک تے پئی ہے تے یار کسی نے ٹھڈا لگ سکدا ہے تکلیف ہو سکتی ہے. اس نے اس نیت دے نال ہٹایا ہے کہ یار گزرن والے نوں تکلیف نہ ہوئے. فرمایا اس سے عمل تے اللہ تعالیٰ نو جنتی بنا چھڑ دے. اتنا پیارا دین ہے. اس تو تسی آپ اندازہ فرما لو. لیکن اس دین والے پاسے آ کے کوئی نہیں راضی. چند ایک مخلص دوست ہیں جڑے کوشش فرما رہے ہیں. بہرحال کوشش کرو، کوئی چیز بھی مشکل نہیں. اللہ تعالیٰ تانوں تے مینوں عمل دی توفیق عطا فرمائے. دوسری چیز کیا ہے؟ علم ینتفع بہ. قبر دے اندر پہلی چیز صدقہ جاریہ، دوسری ہے ایسا علم جس تو دنیا والے فائدہ اٹھاندے رہے. علم قرآن، علم حدیث، شریعت، فقہ مسائل. آر یو انڈرسٹینڈ؟ آگے چلو. تیسری چیز کیا ہے؟ فرمایا اولاد صالح یدعو لہو. فرمایا مرن والے دی نیک اولاد جڑی او دے واسطے دعا کر دیے اللہ اس اولاد دی دعا قبر دے وچ چپڑا دیندا. توجہ نہیں فرمائی میں کی آکھیا ہے؟ او دی دعا قبر دے وچ چپڑا دیندا. ہن حدیث یہ کہہ رہی ہے کہ دعا قبر جاندی ہے تے جاندی بھی اولاد دی ہے. اے نہیں کہ باقیاں دی نہیں جاندی، جاندی اولاد دی بھی ہے لیکن سب تو زیادہ انہاں دی جاندی ہے. تے جیڑا پیو دا جنازہ پڑھن تو بعد آکھے دعا ہی نہیں منگنی. زندہ بندے سے خطاب کر رہا ہوں، زندہ بندوں سے. جڑے آکھے کہ جنازہ ہو گیا بس بعد دعا نہیں منگنی. بابا تجھے کون سی گولی کھلاؤں کہ تجھے یہ بات سمجھ آ جائے ہیں؟ چلو یار اگے تے اے پرابلم سی نا وی جناب تسی میرا شریف بزرگاں دی قبر شریف مزار شریف تے جا کے دعا نہیں منگنی، داتا صاحب جا کے نہیں منگنی، سلطان باہو نہیں منگنی، گولڑا شریف نہیں منگنی. اگے تے چلو لوکاں نوں درباراں دی پیڑ سی، او رب کولوں منگن تے بھی پابندی ہے. سادہ مسئلہ میں نے بتایا لیکن چپ ہو گئے ہیں، پنجابی ہے یار. رب کو منگن تے بھی پابندی ہے. جبکہ اگر پڑھیا جائے قرآن اللہ فرماندا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. فرمایا جدو کوئی سوالی آئے تے جھڑکنا نہیں.
دیکھو نا کوئی میرے بوئے تے آوے تے میں جھڑک نہیں سکدا, کوئی قاری صاحب دے بوئے تے آوے کیانی صاحب دے جھڑک نہیں سکدے, چشتی صاحب میروی صاحب دے دروازے تے آوے نہیں جھڑک سکدے. او بابا جڑا تیرے میرے کول منگے اونوں تو کوئی جھڑک نہیں سکدا, تے جڑا منگدا ہی رب کول پیا. اللہ سبحان اللہ. اس بات نو سمجھ رہے ہو میں کی کہہ رہا ہوں؟ اونوں پھر کیوں جھڑکیا جا رہا ہے؟ ایسی بات نہیں ہے. دیکھو میں تانوں پہلے دسیا بھی میں سادہ بندہ, جنازے تو بعد دعا نہ منگنا یہ ایک الگ لوکاں دا ایشو ہے. سانو نہیں پتا کیوں نہیں منگدے, سانو نہیں پتا. میرے پارو ککر تے ٹنگو پیو نو. یار مٹھا بولدا پیا یار میں کی کہہ رہا. میرے پارو پیو نو کھمبے تے ٹنگو کوئی ٹینشن نہیں, لیکن یہ تواڈے مقدر نے کہ تسی دعا نہیں کردے. جڑا کردا بیٹھا انہوں نجائز تے ناک تیرے پیو کولو نہیں منگیا, منگیا تے خدا کول ہے نا. اور اللہ نے تے اپنے دروازے بند نہیں فرمائے. اپنی اولاد دی تربیت کر جاؤ کہ ساڈے مرن تو بعد ساڈے واسطے ایسے تمام ضرور کرنے نے. انہاں بچیاں نو جڑا انہاں کم کیتا ہے اس تے شاباش. سمجھ آ رہی ہے؟ اور اس سال ہر سال تو کر رہے ہیں اس تے وت شاباش. سمجھ آ رہی ہے؟ اور انہاں جڑا موضوع دیتا ہے میں اس تے آنا, لیکن ایک بات میں عرض کراں, اپنے والدین دا احترام کیتا کرو. امام راضی رحمت اللہ علیہ نے بھی یہ حدیث شریف نو لکھیا ہے اپنی تفسیر کبیر دے اندر. آپ فرماندے نے جس بندے دا اے دل کرے کہ اللہ تعالیٰ میرے رزق وچ برکت عطا فرمائے. ساڈا بھی دل کردا کہ نہیں کردا؟ بولو بھائی. کردا ہے نا جی. ہیں تے اسی تویت لین ٹور پونے ڈبے پورے دے کول. ایک نمبر پیر ویسے گھٹ ہی تویت دیندا ہوندا ہے. وہ کہندا بچہ دعا کر, بس تیری دعا کیتی ہے نماز پڑھ خیر و برکت ہو جائے گی. تے جڑا 2 نمبر ہی ہوئے وہ کہندا 500 والا یا 1000 والا کیڑا چاہیدا ہے؟ او بیٹھا ہے واگے ہیں یار میں تینوں کی پیا. سمجھ آ رہی نا کدائیں سے دے کنڈے تن نہیں جاندا, اٹھ دیاں ہڈیاں پرانیاں کنیاں منہ دیاں مریندا ودا. خدا دا نام من, 2 جہان دا سردار قرآن تیرے گھر پہ ہے, کدی اونوں پڑھ کے ویکھ, تینوں کسے ڈبے پیر دی لوڑ نہ پے گی. اے قرآن تیریاں بکھا ختم کر کے رکھ دے گی. لیکن اسی قرآن والے پاسے توجہ ہے جناب دی. فرنٹ سیٹاں لے ڈھلے پے گئے نے, باقیاں دی تے خیر ہے. میں ویکھ رہا بالکل. میں اجے اصل موضوع تو چھیڑیا ہی نہیں نا. یہ تے چونکہ باتاں ضروری نے نا تربیت دیاں. جس نسبت دی وجہ تو تسی محفل کیتی ہو بھی تو تواڈے ذہن وچ پاواں نا. سمجھ آ رہی ہے؟ گرامی قدر حضرات, عرض خدمت یہ ہے امام راضی رحمت اللہ علیہ نے فرمایا جس بندے دا دل کرے کہ میرے رزق وچ برکت ہو جائے وہ کی کرے؟ فرمایا جس ویلے بھی دعا منگے نا, اپنی دعا دے اندر اپنے والدین دی خیر منگے. جیندے نے تے صحت والی زندگی, جے فوت ہو گیا تے بخشش. فرما ہر دعا وچ اپنے ماں پیو واسطے دعا کرے, اللہ دے رزق دے اندر برکت عطا فرما چھڈے گا. جڑے چوپ بیٹھے نے ہاتھ چوک کے بولو سبحان اللہ. سمجھ آ رہی ہے میں کی آکھیا جناب؟ امام راضی رحمت اللہ علیہ نے بھی اس حدیث نو درج فرمایا. ہن اندازہ فرما لو اسی برکتاں لین کتھے جاندے پے ہاں تے برکتاں ہیں کتھے؟ سمجھ آ رہی ہے؟ یہ تے صرف یہی موضوع ہوندا نا تے اس تے میں گھنٹہ ڈیڑھ لاندا تو پھر آندی چس. لیکن جڑا دوسرا موضوع ہے نا وہ جدو سنو گے آئے گی چس نو بھی چس. یہ میں تنوں صحیح کہہ رہا ہوں. لیکن کئی گوڑے چھاڑ یار, ناراض نہ ہونا, اللہ تجھے مدینے لے جائے, ناراض نہ ہونا. سر ہل رہا تیرا, ذرا زبان ہلا سبحان اللہ علی پیار دینا. توجہ رکھیے گا جناب. عزیزان مکرم, ہن اگلی بات بھی سماعت فرماؤ. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ماں دی شان بھی بیان کیتی اور باپ دی بھی. ساڈے معاشرے وچ ماں دی شان زیادہ بیان کیتی اور سنی جاندی. اے جی ماں دی شان, نقیب صاحب ماں دی شان, نعت خان صاحب ماں دی شان, خطیب صاحب ماں دی شان, کدی پیو دی بھی سن لئی کرو. یہ میں جناب نو صحیح کہہ رہا ہوں. اور یہ حضرات علماء مشائخ سادات بیٹھے رہے اور میں جناب نو صحیح کہہ رہا ہوں. جو مینوں سمجھ آیا ہے نا, ماں دی شان کیا بات ہے, لیکن ماں تو بھی ود پیو دی شان ہے. تسی آکھو گے یار پہلا مولوی ویکھا جڑا پیو دی اتنی سائڈ لے رہے ہیں. جبکہ میں جناب نو تھوڑا جا اشارہ بھی دے دینا نا تاکہ بات ہے تو دلیل ذہن دے وچ بیٹھ جاوے نا. عزیزان مکرم, سب تو پہلے اللہ تعالیٰ نے اس کائنات دے اندر عالم انسانیت دے وچ اے دسو بھئی اما ہوا نو پیدا کیتا یا باب آدم علیہ السلام نو پیدا کیتا ہے؟ سارے بولو سارے. جے دا بابا آدم ہے سارے بولو ایک باری. باب آدم نو نا تے پھر تینوں کوئی نہیں سمجھ آئی شان کے دی بات ہے. سمجھ آ رہی ہے؟ سجدہ تو فرشتے انہاں نو ہی کیتا ہے نا. انسانیت دی شان تے اوتھے ہی ٹری ہے. ایک نشانی تے اے ہے. دوسری
पंजवें सिपारे च अल्लाह पाक ने फरमा छड़े अर्रिजालु कव्वामून अला निसा। अल्लाह खुद फरमांदा है कि असीं मर्दां नूं औरतां दे उत्ते फजीलत अता फरमाई है। जिस रब ने औरत और मर्द नूं बनाया ना, उस रब ने फरमाया है, आवाज कमजोर ना करे ना, कि फजीलत वाला कौन है? मर्द। ये दूसरी बात। और तीसरी बात भी सुनो गिरामी कदर हजरात, नबी मुकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की एक हदीस बड़ी बयान की जाती है और कंजुल माल शरीफ के अंदर है भी सही, दीगर मुहद्दिसीन किराम ने लिखे, फरमाया अल जन्नत तहत अक़दाम उम्महातिकुम, फरमाया जन्नत तुम्हारी मां दे कदमां दे थल्ले है। बिल्कुल इसी तरह है। लेकिन मेरा एक छोटा जिहा सवाल है, जिन्हों समझ आवे वो बोले, दूसरा बंदा नहीं। मैं कह जी मैं औलाद हाँ, मैं बेटा, मेरी जन्नत मेरी मां दे कदमां दे थल्ले, लेकिन सवाल यह है मेरी मां दी अपनी जन्नत के दे कदमां दे थल्ले? तवज्जो है कि कोई नहीं है? मेरी जन्नत मेरी मां दे कदमां दे थल्ले है, बिल्कुल ठीक है। मेरी मां दी जन्नत किथे? यार मौलाना ये सवाल तो है। आओ मैं आपको एक हदीस मजमा ज़वाइद के अंदर अल्लामा हैसमी ने लिखे है, नबी करीम अलैहि सलाम घर के अंदर तशरीफ फरमा सन ते एक औरत आई, उन्हें कहा हजूर मैं कुछ मसाइल पूछ रहे, फरमाया बैठो, दसो मसाइल क्या ने। उन्हें मसाइल दसे, नबी पाक ने सुने। हुण मेरे आका, ए जुमला भी सुनी जरा, मेरे आका अल्लाह दी अता दे नाल गैबां ते खबरदार सन। जिहदा यकीन है बुलंद आवाज़ दे नाल बोले, मठा ना बोले। गैबां ते खबरदार सन। आप समझ गए कि ये मुआमलात कैसे ने? आपने फरमाया ए औरत मसाइल हल हो गए? जी हाँ। फरमाया शादीशुदा है? जी हाँ। एक गाल टोरन का अंदाज होता है ना, शादीशुदा है? हाँ जी। फरमाया गारज कैसी गुजर रही है? देखने वाले तो कयामत की नजर रखते हैं, जानते तो सर ना। फरमाया दस गारज कैसी गुजर रही है? उन्हें पता की आख्या? उन्हें आख्या हाँ ठीक ही है। मैंने एक अंदाज बना के बता दिया, उन्हें ना बेरुखी की थी। उन्हें आख्या हाँ ठीक ही। आका अलैहिस्सलाम ने फरमाया खबरदार, ए जुमला सुने आज। आका अलैहिस्सलाम ने फरमाया तेरा शौहर तेरे वास्ते जन्नत भी है, तेरा शौहर तेरे वास्ते जहन्नम भी है। उन्हें क्या हुजूर किस तरह? फरमाया अगर वो दी ना फरमानी करें, फरमाया तेरे वास्ते जहन्नम है, अगर फरमा बरदारी करे तो तेरे वास्ते जन्नत है। अगर मेरी जन्नत मेरी मां दे कदमां दे विच है ते सच्ची बात है कि साडियां मावां दी जन्नत साडे अब्बियां दे कदमां दे विच। काश के सानू जुमला समझ आ जा, वो को समझ आई है तो बाप दी शान भी सुना करो। मैं इको बात अर्ज करा, कसीर इमाम मुहद्दिसीन किराम ने हदीस शरीफ नु दर्ज फरमाया, नबी मुकरम अलैहि सलाम तशरीफ फरमा सन। तवज्जो है भाई, ये चौकड़ियां मार के बैठे थोड़ा सा सामने वाले सूफी साहब, ओ सूफी साहब चौकड़ी मारी यार, नाराज ना होना, तकड़े होके बैठो जरा। मैं जरा मैनू पसीना आया, मेरी तबीयत खुल गई, मौजू मैं तुहानू फिर सुनाना है। अजे मैं तुहाडी तरबियत कर रहा, और तरबियत बड़ी जरूरी होंदी है। और इस तो भी जरूरी गल्लां ने जिहदे वास्ते मैं जनाब नू तैयार कर रहा। गिरामी कदर हजरात, आका सल्लल्लाहु अलैहि वसल्लम आप तशरीफ फरमा सन ते एक सहाबी आ गया, उमर रसीदा, जिन्हों आप अपनी बोली बुढ़ड़ा ने, बुढ़ड़ा गल समझ आती पई, पंजाबी समझ आ रही है ना जी। वो बुढ़ड़ा सहाबी आया ना, तो उन्हें आख्या या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरा जिहड़ा पुत्र है ना वो अपनी चीज़ां मेरे को लुका लैंदा है ते वो मैनू नहीं दिंदा, ते मैनू बड़ी पीड़ हुंदी है, तकलीफ हुंदी है भई अपनी चीज़ां क्यों लुकाउंदा, पुत्र भी मेरा है ते अपनी चीज़ां लुका लैंदा है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया दे पुत्र नूं सद के ले आओ। वो नवा नवा सी ना, नवे नवे कई असूल सीखते हैं, कई सीखने होंगे ने। नबी पाक अलैहिस्सलाम की खिदमत के अंदर आ गए, फरमाया कौन है? जी मेरे अब्बा जी। फरमाया इन्हू तेरे नाल एक शिकवा है, तो इजाजत होवे तेरे सामने बयान करे। एक मैं जुमला देने लगे, दा मतलब है किसी के सामने किसी को जलील नहीं करना चाहिए, तरीकाकार अच्छा संजीदा अपनाना चाहिए। फरमाया कि कोई शिकवा करेगा? हाँ जी बिल्कुल मैं सुनने के लिए तैयार हूं। अब्बा जी होया है? अब्बा जी ने आख्या हजूर है मेरा पुत्र है, अपनी चीज़ां लुका लैंदा है। अगू पुत्र मुस्कुरा के हाँ जी हजूर अब्बू जी सही कह रहे हैं, असले बुढ़े हो गए ना, तो हुण चीज़ां खराब कर बंदन। हाय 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 हाय, कई पहुंच गए और कई बैठे हैं अभी मेरे से। अब्बा जी बुढ़े हो गए ना, चीज़ां खराब। अब्बा जी को हुण मंजा ते चुकया जांदा नहीं, ओ ते पिया धुप ते गर्मियां च हो गया खराब, ते छोर ने हाल हाल च गत्ती भी एक ही हो गया है। समझ आई? अब्बे कोल तो नवा पक्खा चुकया नहीं जाता, यह कहता अब्बा पुराना ला ला, यादा बगैर पखे तो ही सौ जा, अब्बा तू की करना है। बैठे हो, इन्ना चीज़ों की बड़ी लोड़ है जड़ियां मैं सुना रहा। हुण कई बंदे बोलते हैं तो कई बह गए, तो पर पूइयों बह गए। ये गल्लां बड़ियां औखियां होंदियां ने जनाब।
نبی پاک علیہ السلام نے جب یہ بات سنی نا تو آپ نے فرمایا کی آخیا ہے؟ انہیں آخیا یا رسول اللہ ابا جی بڈھڑے ہو گئے انہوں چیزاں دی حفاظت نہیں کر سکتے وہ خراب ہو جاندیاں میں اس ڈر تو اپنے باپ نو نہیں دیندا. نبی پاک علیہ السلام نے جملے سنے چشمان کرم دے وچوں اتھرو چل پڑے. نبی پاک رو پے. آقا صلی اللہ علیہ وسلم جدو روئے نا تے رو کے آپ نے فرمایا تھوڑا جہا غور کر خاں اپنی حالت دے اتے بھئی جدو تو مفہوم عرض کریں جدو تو چھوٹا ہوندا سی تو اپنے باپ دیاں کتنیاں چیزاں نو خراب کیتا تینوں پتہ ہے؟ اللہ آپ بیٹھے ہیں ذرا غور کرو آج اپنے پیو نو نواں منجا نویں کرسی نواں پکھا نہیں دیندے دسو نا کتنیاں چیزاں اپنے باپ دیاں الماریاں بنیاں شیشے بننے سکوٹر بننے اڑامے لے کے آئے تاکیاں بنیاں بوئے بننے اور پیو پتہ کی کہندا سی چلو یار میرا ہے تے صحیح نا وہ اتنی گل کر کے خوش ہو جاندا سی تے آج دا پتر اے اپنے باپ کو چیزاں لکا رہا کیوں آخر جی ابا خراب کردا ہے. نبی پاک علیہ السلام دی اس حدیث شرح دے اندر علماء فرماندے نے انسان غور کر ساریاں چیزاں تے تیرے پیو دیاں نے تو کوئی ماں دے ڈیڈ وچوں لے کے آیا سی نہیں توجہ فرمائی نا میں کیا کہہ رہا ساریاں چیزاں ہیں بھی تیرے پیو دیاں دتیاں بھی ہو سن آج پیو کو روکنا ہے. نوجوان خدا کا خوف کر اپنے باپ سے چیزیں نہ چھپا. اور کئی بوڑھے ایسے ہوتے ہیں جن کی آنکھوں میں ہم اتنے موٹے آنسو دیکھتے ہیں تو ساڑھے کل دعاواں کرواندے ہیں یار منتا من کے پتر لے آئے پر بے حیا ہو گیا میری گل نہیں سندا اپنے ماں باپ نو نہ ستا. فقی ابو اللہ سمرقندی رحمت اللہ علیہ نے لکھا ہے جو کیا ہے وہ بھرنا پڑے گا پر یہ پنجابی ترجمہ ہے بن دائی اج ماں پیو نو جتنا ستاوندا پیا نا انجے سمجھ بھی کمیٹی پائی جانا ہے یہ جڑے دن نکلے گی تو بڑا تنگ ہوئے گا. اپنے ماں باپ نو نہ ستا جنہیں ماں باپ نو ستایا ہے فقی ابو اللہ سمرقندی اور امام غزالی جیسا لکھا ہے فرمایا اس بندے نو ڈبل سزا ہوندی ہے دنیا تے بھی آخرت دے وچ جڑا ماں باپ نو ستاوے. اے جڑی چند دن پہلے شب برات گزری ہے اس دے اندر اللہ تعالیٰ بڑے تو بڑے گناہگار دی بخشش فرما دیندا ہے لیکن والدین دے نافرمان دی بخشش اس رات بھی نہیں ہوندی. سمجھ آ رہی ہے میری بات؟ اپنے ماں باپ دے نال ضرور احترام دے نال پیش آیا کرو بالخصوص والد اور والدہ دونوں دے نال. سمجھ آ رہی؟ اور اگر ایک پردہ کر جائے تو دوسرے دا ڈبل خیال رکھیا کرو یہ بڑا ضروری ہوندہ ہے. اللہ پاک اسانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے. نبی کریم علیہ السلام نے جدو سنیا نا کہ یہ کہہ رہا کہ ابا جی چیزاں خراب کر دیندن حضور اکرم علیہ السلام رو پے اور رون تو بعد رحمت عالم علیہ السلام نے پتہ کیا ارشاد فرمایا آپ نے فرمایا تاریخی جملہ آج بھی یہ اصول بن چکے ہیں کہ قیامت تک یہ اصول ہے فرمایا انتا ومالوکا لے ابی کا فرمایا سن لے تو بھی اے دا تو تیرا مال بھی اے تھا خبردار سارا زمانہ تیرے کو پوچھ کے خرچ کرے گا تیرا پیو بغیر پوچھے تیرے کو خرچ کرے گا. سبحان اللہ سمجھ آ رہی ہے؟ اور ساڑی فقہ دے اندر اصول پڑھایا جاندہ ہے کہ والد واسطے یہ پابندیاں نہیں ہوندیاں. پاکستان دا قانون بھی ہے اگر کوئی والد اپنے بچیاں دا مال لے کے خرچ کر دے نا بغیر پوچھوں وہ اگر پرچہ بھی کرن تو اس تے پرچہ نہیں ہوندا. اگر کوئی قانون دان بیٹھا تے پوچھ لو دے کلو او دے تے کوئی پرچہ نہیں ہوندا. آخے جی انہوں ساڑا قانون کیوں نہیں پھڑ سکدا میں کہا جی انہوں رب نہ پھڑے. سبحان اللہ جدے ہاتھ اپنے نے او تو بولے نا میں کی کہہ رہا سبحان اللہ جنہوں رب دا قانون نہ پڑھے دسو نا انہوں تیرے پاکستان دا قانون کی میں پڑھ سکتا ہے. سو اس واسطے والد دا اتنا بڑا رتبہ ہے اپنے والدین آخری عمر دے ستایا نہ کر. جتنے نوجوان بیٹھے ہو بہر صورت اپنے والدین دا احترام کرو. لیکن آخری جملے اس دے آگے پھر میں اپنے موضوع اصلہ لانا. گرامی قدر حضرات میں والدین جتنے بیٹھے ہو اے ویکھو ہاتھ جوڑ کے تواڈے پتران دے برابر ہاں تسی بھی اپنی اولاد تے شفقت فرمایا کرو. بسا اوقات جدو مسائل سنے جاندے نا تے والدین دی طرفوں بھی بے جا سختی کیتی جاندی ہے. ناراض نہ ہون والدین یہ بسا اوقات یہ چیزاں آ جاندیاں. اس واسطے میں ہاتھ جوڑ کے کہہ رہا کہ تسی بھی تھوڑا جہا نرمی والا پہلو اپنی اولاد تے رکھیا کرو. دویاں دے پتر آمن تے بڑیاں شفقتاں کر دیو تو جیڑا تیرا اپنا ہے جو ہے میں نے کیا کہا ہے یہ تنہائی میں بیٹھ کر آپ سوچ لیں تو سامنے مثالہ آپ پہ آ جاسن کہ مولانا صاحب کی کہہ رہے ہیں یہ زندگی دا تجربہ ہے جڑا میں جناب نو دس رہا ہوں. ضروری نہیں کہ اولاد دا قصور ہوئے بسا اوقات اگیوں بھی تو کام تھانے والا ہی ہوندہ ہے نا بہت زیادہ شدت و سختی کیتی جاندی ہے تو والدین نو بھی چاہیے تھوڑی جی نرمی اختیار کرن تاکہ اے اولاد اساڈے کول بوے کسی اور کول نہ جاوے. اے سن تربیتی باتاں اس محفل دے حوالے دے نال اے یاد رکھو گے. آواز تھوڑی بہت مٹھی ہو گئی ہے جناب انشاءاللہ
ہن آ جاؤ مینوں موضوع دتا گیا ہے ناموس رسالت. اس موضوع واسطے میں پہلے دساں نہ کمزور بندہ ہے بیان کر سکتا ہے تے نہ کمزور بندہ سن سکتا ہے. تسی تکڑے ہو کے بیٹھنا ہے تے تقریر ہوندی رہے گی, تسی نہیں بیٹھنا تے میں تہاڈی جان چھڑ دینی. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ. فرمایا بے شک وہ لوگ جنہاں نے اللہ تے دے رسول نو تکلیف دتی نا, فرمایا دنیا تے بھی انہاں دے اوتے لعنت ہے اور آخرت دے اندر بھی انہاں دے اوتے لعنت. مٹھے نہ بولو, دنیا تے بھی لعنت اور آخرت تے بھی لعنت ہے انہاں بندیاں تے جنہاں اللہ تے اللہ دے رسول نو تکلیف دیتی. ایتھے ایک بات عقیدے دی بڑی سمجھن والی ہے. علم الکلام دے اندر یہ مسئلہ موجود ہے, جیڑا رب ہے نا رب ہومن واسطے ضروری ہے کہ کسی دا اثر قبول نہ کرے. تسی آکھو کہ یار یہ مولانا صاحب کیا بات کر رہے ہیں. رب او ہوندا جیڑا کسی دا اثر نہ قبول کرے. مطلب کیا ہے؟ رب ہوندا جنوں کسی دی پرواہ نہ ہوئے. بولو تو صحیح نہ میں کیا کہہ رہا ہوں. رب دے اوتے کسے قسم دا اثر, سارا جہان سجدے پہ جاوے رب تے تامی اثر نہیں, کیونکہ رب جو ہے, اور پورا جہان اگر مخالف ہو جائے تے رب نو تامی اثر نہ پوے. اینو کہندے نے رب. سامنے والو یار یہ طبقہ صوفی صاحب تکڑے ہو ذرا, اینو رب کہندے نے. یہ بڑا خاص مسئلہ ہے. ہن یار اچھا یہ تے علم العقائد دا مسئلہ ہے کہ رب بے پرواہ ہے, سمجھ آئی نا, وہ بے نیاز ہے, کوئی پرواہ نہیں. لیکن اے جڑا ہے بظاہر تے لگدا بھی اللہ نے اثر قبول کر لیا. اللہ فرماندا جی نے اللہ تے اللہ دے رسول نو تکلیف دیتی ہے, تکلیف تے اثر ہوندا ہے. واہ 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 کیا بات ہے نا. یہ عقیدے کا مسئلہ ہے, عقیدے کا مسئلہ ہے. میں تھوڑا سا مشکل مقام پہ ہوں لیکن آپ جاگیں گے تو انشاءاللہ مقام آسان ہو جائے گا. گرامی قدر حضرات, اللہ تے اثر نہیں ہوندا, جبکہ قرآن کہندا جس نے اللہ اور اس کے رسول کو تکلیف دی, تکلیف کے لیے اثر ہوتا ہے. ہن اللہ نو اثر ہو نہیں سکدا. اللہ تعالیٰ نے ایو گل سمجھائی ہے اور مفسرین نے لکھیا ہے, فرمایا یہ دا مطلب ہے نہیں کہ کوئی اللہ نو تکلیف دے گا. اللہ نے اپنی ذات دا مظہر کامل اپنے حبیب نو بنایا ہے. فرمایا جن نے مصطفیٰ نو تکلیف دیتی سمجھو خدا نو دیتی. اللہ نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, تاجدار ختم نبوت, گھرساری سرکار دیے. اللہ بھائی توجہ ہے میں کیا کہہ رہا ہوں. عزیزان مکرم, اللہ تعالیٰ نے اپنی ذات دا مظہر کامل بلکہ اکمل مظہر تمام و اتم اپنے حبیب نو بنایا ہے. فرمایا سن لو جس نے میرے حبیب نو تکلیف دیتی سمجھ لو نے خدا نو دیتی. اس تو تسی سمجھ لو مقام مصطفیٰ کیا ہے. سمجھ آ رہی ہے؟ اور لوگ نا مقام مصطفیٰ تول دے پھر دن کملے ہو گئے ہو یار. سادہ بات میں کرنے لگی اللہ کر کے سمجھ آ جاوے. مقام مصطفیٰ کوئی نہیں سمجھ سکتا. آقا علیہ السلام نے خود صدیق اکبر نو فرما چھڑیا لا یعرفنی حقیقتاً. سبحان اللہ. جنہوں سمجھ آوے دوڑیاں تے بول دے ہو, سیر ہلاؤں دے ہو, بولو تو صحیح نا. سبحان اللہ. غیر ربی فرمایا میری حقیقت نو میرے رب تو سوا جاندہ ہی کوئی نہیں. ان حقیقت کیا ہے؟ مسلم شریف نماز والا چیپٹر, نبی پاک علیہ السلام دی حدیث ہے, سادہ اللہ کر کے سمجھ آ جائے. آقا علیہ السلام نے فرمایا رکعتا الفجر, ایک روایت ہے رکعتی الفجر خیر من الدنیا وما فیہا. فرمایا لوگو جیڑیاں میں مصطفیٰ نے فجر دیاں ایک مرتبہ 2 سنتاں پڑھیاں اونا نو ایک پاسے رکھ لو, ساری کائنات دیاں عبادتاں ریاضتاں سب کچھ دوسرے پلے چ رکھ لو, ہر شے دا وزن گھٹ جائے گا, میری سنتاں دا بچ جائے گا. سبحان اللہ. سبحان اللہ. سر ہلا کے گزارا کیتا سواد نہیں آیا. اونچی بولو ذرا سبحان اللہ. سبحان اللہ. واہ واہ. تاجدار مدینہ. میں ایک جملہ دین لگیا چونکہ میں اعلی حضرت دا ملنگ, سمجھ آئی نا, تے میں ٹکڑے کھا دینے مدنی چینل والے بابے دے. مرشدی اتار پر, بولو بولو, مرشدی اتار پر فیض رضا, فیض رضا. عشق و محبت اعلی حضرت, اعلی حضرت, عشق و محبت, عشق و محبت اعلی حضرت, اعلی حضرت, عشق و محبت, عشق و محبت اعلی حضرت.
اللہ اپنو سلامتی عطا فرمائے. کوئی گل سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی؟ اچھا کئی بندے سر ہلا کے گزارا کر رہے ہیں, تسی بول سکتے ہو ویسے؟ سبحان اللہ. اے جڑا اگلا جملہ دین لگا نا اس طرح ایک باری مینوں بول کے دسیا جے. میں کئی بندے ویکھ رہے ہیں جڑے چنگے بھلے مذہبی بندے ہو کے چپ کر کے بیٹھے نے. مذہبی بندیاں دا زیادہ حق بندا بولو, باویں او مولوی ہے, باویں او پیر ہے, باویں او نعت خان ہے, باویں نقیب ہے, باویں عام بندہ ہے, او دا زیادہ آکھے کیوں؟ میں آکھیا ساڈے ورگے لوکاں دی ایک ایک ساہ نبی دی مقروض ہے. بے شک. ایک ایک ساہ ساڑیاں عزتاں نبی دے صدقے, ساڈا مقام نبی دے صدقے, ساڈا احترام نبی دے صدقے, ساڈا رزق نبی دے صدقے. تے پھر او دا ذکر آوے تے چپ رہیے, نبی نو ویکھ کے تے پتھر بولے ہے. ہاتھ اٹھا کے بولو ذرا سبحان اللہ پہ. رسالت, نعرہ رسالت. ایک منٹ میں آپ کو پورا موقع دیتا ہوں, اے میرا جملہ سن لو جے سمجھ آوے دا. میں کہا لوگ گلاں کر دینے مقام مصطفیٰ دی. آقا علیہ السلام نے فرمایا میری فجر دیاں 2 سنتاں ایک پاسے. اچھا میں ایک جملہ بولنا گیا, اے ویکھیا جے کینوں سمجھ آوندا ہے. اجے نبی دی سنتاں دی گل ہے, فرضاں دی تے گل ہی نہیں ہوئی. واہ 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 واہ. اے ویکھ لو پیر صاحب سنے علماء نے داد دیتی. ہن میں اگلی گل میں کہ اجے نبی دی تہجد دی تے گل ہی نہیں ہوئی. تڑپ جاؤ گے اگلا جملہ. اور میں کیا اجے تا معراج دی رات جڑا رب دے قرب خاص وچ گلاں ہوئیاں, اجے تا انہاں دا ذکر ہی نہیں آیا. تاجدار مدینہ آپ دی شان کیا, جملہ سن. میں کیا جس نبی دی ایک ادا ساری کائنات تو اعلیٰ ہے, او دیاں زلفاں دا مقابلہ کون کر سکتا ہے؟ سبحان اللہ, سبحان اللہ. توجہ ہے سب حضرات دی میں کی کہہ رہے ہیں؟ سمجھو تاجدار مدینہ دی شان کیا ہے, اور خوش نصیب ہے جڑے آقا دے نام تے تڑپ کے بول جانا. ہر بندے دے مقدر نہیں, یہ ہر بندے دے اے سائیاں والا بندہ بولدا ہوندا ہے نا. اور مولانا روم رحمت اللہ علیہ نے مسنوی دے اندر لکھا ہے, جاگو گے تا سناواں نا ماں بابے دی گل میں. سبحان اللہ. مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے کہ بکریاں چاردیاں پھردیاں سی جنگل دے اندر. گل بڑی سوادی سمجھو گے تے پھر ناموس رسالت سمجھ آئے گی نا. اے میں نہیں تجھے پیرا دے رہا ہے, کوئی شے ہے. ہاتھ اٹھاؤ نا صوفی صاحب, ترکڑے ہو کے بیٹھو. بکریاں چار رہی سن جنگل دے وچ, حضرت پیر صاحب پیچھے لگ گیا بگیاڑ. بگیاڑ سمجھو نا, بھیڑیا سمجھ آئی نا. انہوں نے بکریاں نو جدو چکیا نا, مولانا روم فرماندے نے مسنوی دے اندر, چنگا چکیا. ایک بکری نو انہوں ٹارگٹ بنایا. بکری نے پیچھے موڑ کے ویکھنا, انہوں نے آکھیا اوے کمینہ تو میرے سر تے چڑھ گیا. جا کے بیٹھنا. انہوں نے آکھیا مر تے جانا ہے, اے دے ہتھوں مرن تو بہتر ہے بندہ ڈوب کے مار جائے. واہ واہ واہ. جو نہیں فرمائی. آپ آئیے صوفی صاحب کو جگاؤ ذرا, سارے جتنے بیٹھے ہیں. اچھا ہوا کیا, ذرا توجہ رکھنا. بکریاں جدو بھجیاں نا, ایک بکری نو نے بنایا ٹارگٹ. اگے سی پانی دا کھو بظاہر, توجہ ہے, پانی دا کھو. بکری نے ویکھیا بھی یہ میں چھلانگ مار دے ماں. بکری سی تو نے ماری نہ چھلانگ تے اوڑ کے گئی وچ. قدرت خدا دی پانی ڈوگا کوئی نہیں. واہ واہ. او نہ چھوٹا چھوٹا پانی تے تھلے گار دل دل بنی ہوئی. بکری گئی پھس. ہن میں جملہ بولن لگیا تیرے ذوق دی خاطر. پیچھوں جیڑا سی نا بگیاڑ, او بھی فول ریساں چ, اونے بھی ماری چھلانگ تے او تھوڑا جا پیچھے ڈگیا. میں آکھیا ڈیزل انجن سی نا. واہ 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 واہ. یہ تھوڑا سا تمہارے ذوق کے لیے بولنا پڑتا ہے, کئی بندے بولے ہیں اور کئی نہیں بولے ہیں, چلو خیر سمجھ آ جائے گی. اچھا وہ ڈیزل انجن دی بڑی ریس سی. او جدو ڈگیا, ڈیزل انجن ویسے ہی بھارا ہوندا ہے, او تھوڑا جا پیچھے او ڈگیا تے او بھی گیا پھس. مولانا روم فرماندے نے بکری بھی پھس گئی تے بگیاڑ بھی پھس گیا. لو جی دونے پھسے پین, سویر دا ٹائم دوپہر ہو گئی, شام ہو گئی, زور لگ رہا ہے, نکلدا کوئی نہیں پیا, نہ بکری تے نہ بگیاڑ. جدو شام ہوئی نا تے بکری نے انج پیچھے موڑ کے ویکھیا نا. ہن مولانا روم لے کے پتہ نہیں تینوں سمجھ آوے کہ نہ آوے, انج پیچھے موڑ کے ویکھیا نا تے بگیاڑ نو ویکھیا تے جناب زبان نکلے ہا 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 پیا کرے. تے بکری نے ویکھیا تے بکری دا ہاسا نکل گیا. سبحان اللہ. بکری دا ہاسا نکل گیا. تھوڑی بھی مسکراہٹ نکلنی چاہیے تاکہ سبحان اللہ بھی نکلے نا پھر. اچھا بکری دا جدو ہاسا نکلیا نا تے او بگیاڑ تے پہلے بڑا ٹینشن ہے سی, بھلا کیڑی گل تو بھئی ہم تو ڈوبے ہیں سنم, نال تیرا بھی رڑا لے جائیں گے. آج میں موجودہ بیلیاں دا حال ہویا ہے, ہم تو ڈوبے ہیں نال تیرا بھی رڑا لے جائیں گے. پہلو آمن دا شوق سی, ہن استعفے دے کے بجن دا شوق ہے.
میں نے کہا غیرت کرو، یہ تو کچھ بھی نہیں ہے، اور ممتاز قادری سے دشمنی کر، دیکھ تیرے ساتھ ہوتا کیا ہے۔ لبیک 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 یار میں یا کیا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ اور جاگتے بیٹھے ہو، جس کو سمجھ آتی ہے نا وہ ذرا منہ سے بول کے سبحان اللہ کہے، پھر اگلا جملہ سناؤ تم این تھوڑا جہا جاگو۔ اجے میرے مزاج کے مطابق کئی بندے نہیں بولے۔ گرامی قدر حضرات ہویا کی او بکری ہس پئی تو بگیار کہنے لگا تو کیوں ہسی ہیں؟ بکری دا ہور ہاسا چھوٹ گیا۔ انہیں آکھا میں تا سنائیں سنائیں، انہیں آکھا بھی یار ہس دی پئی ہیں، انہیں آکھا باسے بھی کسے گالتے ہس ہے، انہیں آکھا کیڑی گالتے، انہیں آکھا تینوں اجے نہیں سمجھ آئی؟ آکھا نہیں، انہیں آکھا حرام کھاون والے نوں سمجھ آمدی نہیں۔ شکر الحمدللہ جو میرا جملہ سمجھ گئے ہو۔ حرام کھانے والے نوں کی پتہ لگے ناموس رسالت کی؟ اللہ ہائے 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 ہائے، حرام کھانے والے نوں کی پتہ لگے ناموس رسالت کی ہوندا ہے۔ اور ساڈا سائیں کڈا ڈاڈا ہے، اے ذرا اگے چل میں تینوں دسنا کتنا ڈاڈا ہے۔ اے بندے تھوڑے جے پریشان بیٹھے نے، ٹھلے بیٹھے نے، ہاتھ چک کے بولو نا ذرا سارے پیار دے نال۔ اچھا او جدو بکری نے آکر ابے حرام کھانا والے نوں سمجھ نہیں آوندا، انہیں آکھا سمجھ باویں نہیں آوندا، ایڈی چوڑی نہ ہو، ہاس دی کیوں ہے؟ انہیں آکھا میں تو گھر چلی جانا ہے۔ نہیں سمجھ آئی میری بات کی مسئلہ کیا ہے؟ انہیں کہا میں تو گھر چلی جانا، انہیں کہا چلی جانا، منہ نہیں تیرا ویکھیا ہے، انہیں کہا ویکھ لے۔ اب آپ میرے ساتھ چل نہیں، صوفی صاحب کی ہو گیا، آگے بڑے بول رہے تھے ڈھلے پہ گئے۔ واہ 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 واہ۔ انہیں کہا میں جانا ہے، انہیں کہا جے تو جانا ہے نا تو میرے کولو لگ کے جانا ہے۔ ہوں اگلا جملہ سنی، انہیں کہا تیرے کولو نہیں تیرے اتوں۔ اللہ بڑی سمجھنا رہی نا بکری دی۔ انہیں کہا تیرے کولو میں لگ کے نہیں جانا، میں تیرے اتوں ٹاپ کے جانا ہے۔ انہیں کہا اللہ مڑ گل ہوئی جڑا میرے اتوں ٹاپ کے گیا۔ انہیں کہا میں جانا ہے۔ انہیں کہا اچھا دس کی میں گل سرے تے لائیے نا، دس کی میں؟ انہیں کہا سن کی میں؟ انہیں کہا بدبختہ پھسیا میں تو بھی پیا، پھسی میں بھی پئیاں، مینوں پتہ میں نکل نہیں سکتی، پر تو ہے تو تے میں ہم میں جاگنا یار جے دا سائیں ہے۔ انہیں کہا مینوں پتہ کڑی شے تے ناز ہے کہ دس۔ انہیں کہا میں کو لا وارسی نہیں، میرا ہے سائیں، میرا ہے سائیں۔ تے جدو باقی بکریاں گھر گئیاں نے نا تے میرے سائیں نے ہن ویکھنا ہے فلانی بھی آ گئی، فلانی بھی آ گئی، فلانی بھی آ گئی، فلانی بھی آ گئی، تے وہ نہیں آئی۔ میرا سائیں لاجپال ہے، انہیں سوٹا چوک لینا تے لبن آ جانا ہے، لبدیاں لبدیاں ایتھے اوتھے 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 انہیں ایتھے آ جانا ہے۔ میرے جملے دا قتل نہ کری، میرا دل کردہ بڑھڑا جوان سارے بولن۔ انہیں آکھیا میرے سائیں نے جدو ایتھے آنا ہے نا انہیں مینوں تک کاڈی لینا ہے، تے جاندیاں جاندیاں جڑا تینوں پینجو پھیرنا ہے تو سوچ بھی نہیں سکدا۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا تاجدار ختم نبوت۔ ہائے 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 ہائے، کاش کہ تینوں پتہ لگ جائے تیرا سائیں مدینے والا کڈا ڈاڈا ہے۔ اور بول تو صحیح نہ میں کی کہہ رہے ہاں؟ او سائیں پتہ کتنا ڈاڈا ہے، مٹھی جائی میں گال کراں گا اللہ کر کے سمجھ آ جائے۔ اتنا ڈاڈا ہے، اتنا ڈاڈا ہے، اتنا ڈاڈا ہے، فیس بک بند ہوئے، ٹویٹر بند ہوئے، میڈیا بند ہوئے، سڑکاں بند ہون، موٹر وے بند ہوئے، ہر شے تے پابندی ہوئے، تے پھر بھی 60 لاکھ بندہ جاندا ہے ممتاز دے کولو۔ بے شمار بے شمار بے شمار بے شمار۔ واہ واہ واہ، توجہ ہے؟ جڑا جڑا جیندہ بیٹھا ہے۔ سبحان اللہ۔ گرامی قدر حضرات، میرے نبی جڑا انہاں دے نال سچا محبت والا بن جائے نا، انہوں میرے کریم نواز دے بہت نے۔ یہ سچی بات ہے، کاش کہ سانو سچا پیار ہو جائے، پھر سانو گال دا پتہ لگے گا۔
آج دی نشست دے اندر دسنا یہ ہے جدوں تک سچا پیار نہ ہوئے بندہ ناموس رسالت تے پہرا ہی نہیں دے سکتا. واہ سچا پیار ہونا چاہیے. ہن سنو جڑی میں بات عرض کردا پیا گرامی قدر حضرات, اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جڑا اللہ تے او دے رسول نو تکلیف دیندا ہے, حالانکہ اللہ تعالیٰ تے کسی دا اثر قبول نہیں کرتا, لیکن اللہ نے اپنے حبیب نو شان عطا فرمائی. اور پھر اگلی گل سنو نا, صحابہ کرام نے بھی یہ نہیں نہ آکھیا بس ٹھیک ہے گستاخ رسول ہے, نبی پاک کو بھونکتا ہے, اللہ نے لعنت کر دی ہے, بس ٹھیک ہے لعنت ہو گئی کام ہو گیا ہے بس. پتہ نہیں میری گل یا سمجھے نہیں تو یا میں سمجھا سکیا نہیں تھانوں. سمجھ گئے ہو تے چوپ تے اداں بیٹھے ہو بھی جی میں ساری سمجھ گئے ہو. سمجھ آ رہی ہے میری بات؟ اس بات نو سمجھو نا یار. اور گرامی قدر حضرات صحابہ کرام بیٹھے نہیں, صحابہ کرام مفسرین کرام فرماتے ہیں صحابہ کرام نے پتہ کی فرمایا, ربا سونیا اے ہے تیری محبت, جملے دا قتل نہیں کرنا, ربا سونیا اے ہے تیری محبت تیرے حبیب دے نال کہ تو او دی تکلیف نو بھی اپنی کہہ رہے ہیں اور لعنت فرما رہے ہیں. ربا سونیا جڑی ساڈی محبت ہے اسی تے کر دیاں گے ٹوٹے. او جدے ہاتھ ہیں چوک کے تو بولنا یار میں کی کہہ رہا. زندہ باد اور سننا اللہ جوانہ دی جوانیاں سلامت رکھے. سننا اصل مسئلہ کیا ہے؟ مسئلہ یہ ہے جنگ بدر دا دن سی نا, بدر دا توجہ ہے, رمضان شریف دے اندر ہوئی نا جنگ بدر. نبی مکرم علیہ السلام جدو جنگ تے گیا نا ایک دن پہلے میرے نبی نے لکیراں ماریاں, ایتھے ابو جہل نے مرنا. جڑے کہندے نے علم غیب نہیں ہے, میں کہ رمضان شریف دے اندر 17 رمضان آوے تو دوب تے روزہ رکھ کے کان پھاڑ لیا کر. اوکے مولانا یہ کیا بات ہوئی؟ میں کہ تو کہنا علم غیب کوئی نہیں, تے نبی پاک نے ایک دن پہلے جیسے ایتھے مرنا کنے, نبی نو یہ بھی پتا ہے کنے مرنا ہے, کدوں مرنا ہے, کتھے مرنا ہے, کیڑی جگہ تے, تے تو کہنا غیب کوئی نہیں. حدیث بھی بخاری دے وچ ہے, سنی بندہ بولے یا تے سانو اس چیز دا جواب دے دے آخر نہیں اللہ نے علم دیا ہے, اور میں کہا وڈ کے مرنی. ایو گل تے اسی سمجھائیں بنیا بھی علم دیتا تے رب نے مانتا صحیح. میں حضرت پیر صاحب آپ دی توجہ, علامہ صاحب, پروفیسر صاحب, میرے بزرگ بیٹھے نے, اے کلیم اللہ بھائی, کیانی صاحب, جتنے بھائی بیٹھے نے میں توجہ چال. پتہ کیا کہتے ہیں؟ اچھا علم غیب ہے تو بتاؤ کلی ہے یا جزی ہے؟ کیا کہتے ہیں جی؟ کلی ہے یا جزی ہے؟ اور ماں کا نسل مکی بول تو صحیح بڑے اما کی پیانا. تینوں میں گل سنا ماں گا جے تیرے سینے چ پتھر دا ٹوٹا نہ ہویا, دل ہویا نا تو دل چ مدینہ ہویا, تینوں سواد پھر آئے گا. میں کیا کہ کلی ہے یا جزی ہے؟ اور میں کہا انشاءاللہ نسل مکی. حضرت آدم علیہ السلام دے بارے اللہ نے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا كُلَّهَا. میرا جملہ سنی, میں کیا آدم دا کلا مان گیا, میرے نبی دی کلی نہیں بندا. چک کے بول یار سبحان اللہ. میں کیا کہ آدم علیہ السلام دا کلا مان گیا ہے. او بھائی بولو, آدم علیہ السلام دا کلا من نہیں کھلوتا ہی. اللہ نے فرمایا کلہا. گال تو میں سنائی ہے کئیاں نو باہر والے بندے کہندے نے جی او مولوی سواد آ گیا ہے, اندر میرا خیال تھوڑی جی حبس ہے, اس واسطے تانوں چاس نہیں آ رہی. کوئی ایسی گل نہیں, عشق مصطفیٰ دی اپنی گرمی ہے. سمجھ آ رہی ہے نا جی؟ گرمی اپنی ہوندی ہے جناب, توجہ ہے. تو میں آخیا ادھر کلا مان گئی تھے, کلی نہیں پیا مندا. سمجھ آ رہی ہے؟ اللہ پاک بس توفیق عطا فرما دے سمجھنے کی ہیں, تو پھر تو پتہ بھی چلے نا. بات دور نکل جائے گی, میرا یہ علم والا موضوع نہیں ہے. کدی دینا حضور کا علم, پھر میں تو سناواں گا سبق, وہ ایک الگ سے موضوع ہے. لیکن میں صرف ایک چھوٹی جی بات عرض کی تھی ہے تاکہ میں اگے ٹراں جڑی میں بات عرض کرنا چاہنا. نبی پاک نے لکیر لا چھڑی, ایتھے فلانے مرنا, ایتھے فلانے, ایتھے فلانے, ایتھے فلانے, ٹھیک ہو گیا جی. کسی نے بھی نہیں آکھا یا رسول اللہ غیب تے اللہ کول ہے. آج دے مولویاں تو پڑھے لکھے بھی زیادہ سن تے عربی دان سن. آج تا نکی جی گل تے شرک دا فتویٰ لگدا ہے تے او تے بیٹھے ہی اوتھے سن, جو آکھنا ہے وہ ہو جانا ہے. انہوں نے تو نہیں آکھا بھی یہ کیا ہو رہا ہے. نبی پاک نے فرما دیا یہاں مر گئے جی, ٹھیک ہو گیا جی, سویر ہو گئی. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا
ہم یہاں رکیں گے کیا بات تے کھلوتے کیڑی جگہ تے ریتلی جگہ تے نبی پاک کھڑے ہوئے ریتلی جگہ تے تھوڑا جے جیتے دھوڑ وغیرہ ہے نا اس جگہ تے کھڑے ہوئے سن تے او جڑے اگلے بیلی سن سمجھ آئی او بڑا کتے کھلوتے او کھلوتے سن پکی جگہ تے نبی پاک نے فرمایا اوتھے ایتھے اسی کھلونا انہاں پہلو جگہ ملا لی ہن ہویا کی سویرے آیا بدل اللہ توجہ ہے سبحان اللہ ہلکا ہلکا می ہویا زیادہ نہیں ہلکا ہلکا می ہوئے پکی جگہ تے چکڑ یار کیوں نہیں جاگ رہے میں تو نہیں آکے اسی لیٹ کروں جاگو تو صحیح نا پکی جگہ تے ہو گیا چکڑ جیڑا اٹھے تلک کے کڑام تھلے کڑام تھلے کڑام تھلے تے جیڑی جگہ ہلکی ہلکی ریت والی سی می آیا جگہ ہو گئی پکی صحابی جتھے کھلوندا کلا ہی ٹھوک دیندا ہے واہ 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 سمجھ آ رہی ہے پکی جگہ وہ کہنے جا رہی ہے سارے نال کیڑی بنی نہیں توجہ فرمائی آپ نے میں کیا کہہ رہا ہوں آپ کو سمجھ آ رہا ہوتا ایسے ہی ہے میدان وہ میدانہ چی میں ہوندا جناب اچھا ہوا کیا وہاں پہ کھڑے ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما دیا کہ آپ ایسے صفے بنا کے کھڑے ہو جائیں وہ کھڑے ہو گئے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ آپ فرما دیجئے تو میں کھڑوتا نا تے ساڑھے پیچھے بھی ایک صف بنی تے دو دو بندے اگلے بندے دی کان تے کھلوتے سن شالا کان تے کو ہووے صحیح پیر جی کان تے کو ہووے پر پچھو درو منالا نہ ہووے سہارا دے منالا ہووے عبد الرحمن بن عوف فرماندے نے میرے پیچھے جڑے بچے کھڑے ہوئے نا وہ سن چھوٹی عمر دے معوذ اور معاذ بعض معوذ اور معاذ اعراب دے پڑھیا جاندا جس طرح میں وہ پیچھے کھڑے ہو گئے آپ فرمان لگے نا میرے دل دے وچ خیال آیا یار لینا بنی ہوئی نے ہر دی کان دے پیچھے بڑے تکڑے میری کان دے پیچھے دو چھور کھلوتے ہیں توجہ نہیں فرما رہے ناموس رسالت کیا ہے ایک کیویں پیرا ہوندا سنی ذرا آپ فرماندے نے دو چھور میرے پیچھے کھلوتے ہیں میں اپنے دل ہی سوچا بھی یہ کی کرن گے تھوڑی دیر گزری نا تے ادوں ہیں جا اپنے ایک دن ہاتھ مار کے اگے ہوئے ایک نے مینوں پوچھیا یا ام حل عرفت ابا جہل جواب سنی او مینوں نا اس طرح ہاتھ لا کے آکھیا بھی چاچا ایک گل تے دس کے پوچھ فرمایا تو ابو جہل نوں جاننا ہن تسی تقریر نہیں سن دے پے میں پھر چلیاں جانا ہے گوڈے چھڑ کے بہو چوکڑیاں مار کے بہو ہاتھ چوک کے بولو ذرا سبحان او گوڈے چھڑ چوکڑیاں مار مدینے مانج کے کھڑی میں سمجھ آ رہی ہے جناب چاچا ابو جہل نوں جاننا ہے آ فرماندے نے میں پہلو تو سوچی پیا کھلوتا سی یہ بال کی کر سن تے نال جدوں پوچھیا نا تو میں ہور پریشان انہاں ابو جہل نوں کی کرنا ہے بھئی یہ کدی مکے گئے نہیں ابو جہل نوں ویکھیا نہیں ابو جہل نے انہاں نوں کدی ستایا نہیں یہ تے مدینے دے نے اور وہ کہتے ہیں وکانا من الانصار اور دوے یا انصار دے بچے سن مدینے آئے سن نہیں یار ابو جہل نوں ٹکرے نہیں ویکھیا نہیں تکلیفاں نہیں یہ کیوں پوچھ دے پے رہے آپ نے فرمایا نعم عرف تو میں جاننا نال ہی آپ فرماندے نے میں بچیاں نوں پوچھیا بھئی یار اے دسو حل لک من حاجت نہیں لے کیا تواڈی کوئی حاجت ہے کوئی گل ہے او دے نال اگو جڑا ایک بچہ بولیا ہے نا خدا دی قسم جنہ دوستاں دی محفل کیتی ہے چس آ جائے گی انہیں نا بڑا ہی جویں آدھے نا تیور بدل کے انہیں آکھیا حاجت شاجت نہیں آدھے نے آنا اخبر تو آدھے نے مینوں ایک خبر دتی گئی ہے انہو یسب رسول اللہ مینوں پتہ لگیا میرے نبی نو بھوکدا ہے تن سجدہ انہیں کہا مینوں پتہ لگیا میرے نبی نو بڑا بھوکدا رہا ہے انہیں کہا ہاں بالکل یہ گل تے سچی ہے ہن اگلا جملہ آپ نے فرمایا جو بھوکدا بھی ہے تو کی کرنا ہے توجہ نہیں فرمائی نا میں کیا کہہ رہے ہاں آپ فرماندے نے میں پہلی مینوں ساری گل نہیں بول گئی بھی میریاں تے سائیڈاں کمزور نے آدھا جدوں میں پوچھیا نا تے میں آکھیا ہے میں سمجھدا سی سائیڈاں کمزور نے اے تے میں ایتھوں وی ترکڑے یہ چھوڑا کیڑی گل چ کیتی بھی ابو جہل ساڈے سنے آپ نے فرمایا ہاں یار گل تے بالکل ٹھیک ہے لیکن تانوں کی ہویا ہے آپ فرماندے نے کہ جدوں میں پوچھیا ہے نا تے او دے وچ ایک چھور نے پھر جملہ بولیا ہے او پتہ کی کہن لگا انہیں آکھیا بھی گل اے وے میں اج دسدا پیاں والذی نفسی بیادے ہی اس رب دی عزت دی مینوں قسم ہے جے دے ہاتھ دے اندر میری جان ہے جے دے قبضہ قدرت دے اندر لئن رأیتہو اگر میں انہوں ویکھ لیا فرمایا لا یفارق سعادی و سعادہو
فرمایا نہ میرا جسم اودے تو جدا ہو سکتا ہے نہ ہوتا میرے تو، اسی کٹھے ہوواں گے. فرمایا اتو تک حتی یموت العاجل منا، پتہ لگے گا مردہ کیڑا ہے تے ماردا کیڑا ہے. نعرہ تکبیر، ہاتھ اٹھا کے بولو ذرا کیا کہہ رہا. نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت. او کو سمجھ آؤندی پئی ہے کوئی نہیں آؤندی پئی. فرمایا پتہ لگ جائے گا مردہ کیڑا تھے اج ماردہ کیڑا ہے. ساڈا جسم نہ ایک باری مینوں وکھا صحیح. او بول بھاؤ. حضرت عبد الرحمن بن عوف آدھے نے میں کل سن کے میں حیران ہوئے. او میں آکھیا عشق دا اتنا پاور. او یار بچے نوجوان جوانی مستانی انہوں پتہ ہی نہیں اور ایک کہہ رہے نے آج وکھا صحیح. ہائے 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 ہن چپ ہو گئے سارے لوگ. میں تانوں کیویں سناواں موضوع ہے تے جاگن والا ہے. یہ تے بڑیاں خاص باتاں نے جناب. اجے تے گلاں اگے ٹر سن نا. آپ فرماندے نے جدوں اس نے مینوں ایک گل کیتی نا تے آپ فرماندے نے فتعجب تو میں تے تعجب وچ ڈوب گیا. اے کی تے میں کی میں کی سوچیا سی تے ہوندا کی پیا. آپ فرماندے نے کہ میں گل کر کے میں سوچی تے پہ گیا. نال ہی اگلا جملہ فرما مینوں خوشی بھی بڑی ہوئی. یار کمال ہے اتنا حضور دا عشق ہے. اچھا پھر مزے دی گل ہے. ویکھو یار ہر بندے دی اپنی چیز خواہش ہوندی چوائس ہوندی ہے. آتے میں سوچی پہ گیا بھی یار بچے چھوٹے نے تے چوائس ویکھ چوزنگ ویکھ بے مارنا کسے اور نو مار کے نہیں ابو جیل نو مار. آپ فرماندے نے میں اشارہ کیتا فانا اشیرو الیہ میں او دل اشارہ کیتا مطلب آ جڑا سور کھلا ہے مٹھا بولیا یار کا پنجابی دا ترجمہ مینوں کر آ جڑا سور کھلوتا نا سور اے او ابو جہل ہے. انہاں کہ آ جڑا ہاں جی او فلانا آلے دوالے اپنے 11 تو 12 بندے کھڑے کر کے تلواراں والے تے بڑا سکورٹی گارڈاں دے وچ کھلو کے کدی این جاندا کدی این جاندا کدی این جاندا کدی واہ ہوا یجول الناس لوکاں دے وچ ایدے ایدے ٹہلدا پھردا ہے اور کہندا ایاں سر ہلا کے او جویں بندہ گلاں کردا لوگ جاندا پتہ انہاں بچیاں نو جدوں دسیا نا عبد الرحمن بن عوف نے مینوں ساریاں گلاں بھول گئیاں. پھر میں ویکھیا بچیاں فرمایا فابتدراہ بسیفہما انہاں دوواں نے نا اپنی تلوار کڈ کے نا تے ایک باری اینج کر کے ویکھیا اینج ہائے ہائے ہائے. اوے ممتاز قادری دے نال والے کہندے نے ایک رات پہلے ممتاز قادری نے بھی اپنی بندوق چلا کے ویکھی ہے. اونے آکھیا بڑے بڑے بے وفائی کردے نے سویرے سور مارنا بے وفائی نہیں کرنی. اچھا کے بولو اچھا کے بولو یا رسول اللہ لبیک. باہر والے بھی بولو باہر والے بھی بولو جڑے کھلوتے ہو تسی بھی سارے بولو کلمہ سارے پڑھیا ہے. او کو توجہ ہے کہ کوئی نہیں ہے جنہوں سمجھ آئی سبحان اللہ اچھی آکے پیار دے نال. او کو سواد آیا ہے. اچھا 3 تو 4 بندے بیٹھن جڑے چوپ بیٹھن تواڈے کپڑیاں دے رنگ میں پکائی بیٹھا چنگی گل ہے. آ چاہ کے بول لو موڑ نہیں آکھنا دسیا نہیں سی. جاگ کے بیٹھو پھر تانوں سنن دا زیادہ مزہ آئے گا. دس بھئی چس آئی ہے کہ نہیں آئی صحیح دسنا ہے. اجے اگے تو ٹورنا جڑی چاس اگے آنی ہے سواد ہی آ جانا جناب. کوئی بندہ اپنا نہ ہاتھ نیچے رکھے نہ اپنی زبان کو بند کرے تھوڑے دیر کے لیے. او تو بعد میں نے آکھیا اچھا میں تقریر بند کر دیاں گا اور تین دساں تے سی نا ناموس رسالت تے پیرا دے کیویں ہوندا. فرمایا کہ او جڑا نا ابو جہل او گھومدا بندہ سی تے بچے نے چنگی طرح کہ آ جڑا کاش کہ میرا ساتھ تھوڑا سا چلتے نا آپ جڑا انہاں کیا ہوا ہے جناب. آپ نے تلواراں کٹ کے نا تے تھوڑیاں چلا کے ویکھیا میرا خیال ہے اور جدو کرکٹر بھی جاندا تے جا کے 2-4 واری بلے سجے کھبے کردا بھی تھوڑا جا سیٹ ہے کام ہے. گڈی بھی اسی روڈ تے چڑھائیے موٹر وے تے ایک باری ویکھی دا بھی فٹ ہے. جہاز والا جلے جناب لیو کہدا ٹیک آف کردا ہے تو اس ویلے بھی وہ کہندا ایک مرتبہ جہاز کے انجن چلا کے دیکھ لیں ریساں شیساں دے کے موڑ. یہ دا مطلب اپنے آپ ٹیسٹ کرنا چاہیے. انہاں جدو اپنی تلواراں شلواراں سیدھیاں کیتیاں نا عبد الرحمن بن عوف نے آئیں تلواراں لہرا کے نا تے یک دم گئے
इंज गए जिवें बिजली जाती। आहा मठा नहीं बोलना, तेरी आवाज बिजली तू घट क्यों आ रही है यार। तेजी दे नाल जदों गए ना, आदे ने पता नहीं लगा भी नबी पाक दे सहाबियां वालियां सफां किवें चीरियां उन्हां, पता नहीं लगा भी वो 14-15 बंदियां दा हिसार किवें चीरिया। दोनों बंदियां ने ओ जड़े बच्चे सन तलवारां उठाइयां ना ते सूरत जो कट्ठियां वसाइयां ते टोटे कीते ते ओ सारे खलोते हुए नस गए ते ए भज के आके नबी दे कदमां दे अंदर खड़े हो। अजे गल नहीं मुकी, एक मिनट, अजे गल नहीं मुकी। जदों आ गए ना आका अलैहि सलाम नु आके आदे ने हजूर अबू जहल असी मार आए हैं। तवज्जो नहीं फरमाई मैं की कह रहा, तुहानू मौका देंगा। अबू जहल मार आए। नबी पाक ने ऐसे देखा, फरमाया मार आए हो? हाँ जी। आका अलैहि सलाम ने फरमाया दसो क्या मारे? एक ने आख्या मैं मारे, दूसरे ने आख्या मैं मारे। हुण बज़ाहिर ते लगदा सी भी इख्तलाफ हो गया भी मारिया क्या, वो कहंदा मैं मारिया, वो कहंदा मैं मारिया। एक सहाबी आ गया कहने लगे हजूर ये तो कहंदे ने मैं मारिया, ते जे मेहरबानी फरमाओ ते आज तुसी दसो भी मारिया क्या है। अल्लाह अल्लाह। आका अलैहि सलाम ने उन्होंने दिल रखा, फरमाया पता है बताते हैं। फरमाया ये बताओ, ये दसो भी जड़ियां तलवारां ना तुसी मारिया लई फिरदे हो। अगला जुमला बड़ा खास है, सिर हिलाने वाला बंदा नहीं बोल सकता, बाकी बोलेंगे। हाँ जी बिल्कुल लई फिरदे हैं। फरमाया तलवारां साफ ते नहीं कीतियां? हाय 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 हाय। उन्होंने कहा नहीं तलवारां साफ नहीं कीतियां। फरमाया विखाओ। नबी पाक नूं इंज विखाया ना तो नबी ने खून वेख के आख्या उसे कुत्ते दा खून है, चंगा मारे दुआ मारे। ओ बोलो तो सही ना, मैं क्या आपने फरमाया ए ओ उसे दा खून लगा होया है, ये तुसी दुआ ने मारिया है। ते नाल ही पता की आख्या है, खुदा दी कसम हुण तैनूं समझ आवे नहीं आना वे नबी दी शान ते इल्म गैब दी। आपने फरमाया मारिया तुसी दुआ है रल के, पर पहलू तलवार ऐदी लगी। इस तो अगे तू अंदाजा फरमा ला मेरे नबी दा इल्म कितना है। ये भी पता है कि तलवार पहलू केदी लगी है। ताजदारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे गुलामों, नबी मुकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन्हां दे अल वेख के जदों मुस्कुराए ना, जाबिर बिन अब्दुल्ला अंसारी फरमाते ने मैनूं उसले पता लगा भी जन्नत मिलदी किवें। नहीं तवज्जो। हाय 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 हाय। दोबारा बोलना ते जेड़ा सिर हलाई जांदा उहनूं मैं हुण किवें सुणावां, दसो भाई। हजरत जाबिर बिन अब्दुल्ला फरमाते ने कि जदों मैं वेख्या ना कि नबी इतने खुश होए, मैनूं पता ही उसले लग्या भी जन्नत मिलदी किवें है यार। असल पता ही उस दिन लग्या। समझ आ रही? और सुनो जिंदाबाद। और सुनो अगली बात बड़ी समझने वाली है। नमूसे रिसालत पर कैसे कैसे पहरेदार है। ना जगह देखी, ना माहौल देखा, ना इलाका देखा, वेख्या गुस्ताख टपाउना है ते टपा कड़े। अल्लाह पंजाबी का लफज है ना। नबी पाक अलैहिस्सलाम दा एक और दुश्मन काब बिन अशरफ यहूदी बहुत बड़ा दुश्मन सी आका अलैहिस्सलाम दा। आका अलैहिस्सलाम दे नाल मुआहदा करके भी तोड़ बैठा सी। हुजूर अकरम अलैहिस्सलाम आए मजमे दे अंदर, आपने फरमाया मन ले काब बिन अल अशरफ। ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਬਣਦਾ फरमाया यार कौन है ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ काब बिन अशरफ ਨੂੰ कतल करके ਉਹਦਾ सिर ले आवे। मौली साहब थोड़ी सी रहमत और दरस शफकत दिया करो। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया था यहाँ से आहिस्ता चलें, कुत्ती ने बच्चे दिए हुए हैं तो कहीं उसको तकलीफ़ ना हो जाए। ये नबी पाक ने शफकत, देखो नबी पाक ने फरमाया किसी के मुंह पे नहीं मारना है। नबी पाक ने फरमाया बैठे हो भाग गए हो। मैंने कहा तस्वीर का एक रुख देखता है, दूसरा तेरे प्यो ने देखना को खुदा का खौफ कर। नबी का कामिल सच्चा गुलाम बन जा, उसके बाद जितनी मर्जी नरमी पैदा कर। और तू कहे कि मैं रहूं भी बेगैरत और गुस्ताख भी छूटे फिरे और तू पूछे भी ना, नहीं तवज्जो फरमाइए, तो ये तो सरासर बेगैरती है ना। जो तुझे बातें करे उसे तो पकड़ लेते हो, पकड़ते कि नहीं पकड़ते, लेकिन कोई ऐसी गल नहीं। ये जे पकड़ दकड़ दे नाल दीन ने काम होना हुंदा ना ते शाबे अबी ताले दे विच मेरे नबी 3 साल रह सन, काम ते मुक जाना सी। जदों नबी निकले काम होर वध गया। ये भूल जाएं, बदमाशों को छोड़ा हुआ है और उलमा को पकड़ा हुआ है।
یہ غلطی ہے، ایسا نہیں کرنا چاہیے، اسلام کے ساتھ پنگا نہیں لینا چاہیے، شک یہ اچھی بات نہیں، یہ ہمارے ملک کے لیے بھی اچھا نہیں ہے اور ہماری مسلمانوں کے لیے بھی اچھا نہیں ہے۔ یہ پتہ نہیں کون لوگ ہیں جو غلط گائیڈ کر رہے ہیں، اور اہل سنت کو دہشت گرد کہتے ہو، سنی بھی جے دہشت گرد ہے نا تو پھر سانو سارے نو مار سڈو یار، اسی دہشت گرد ہاں؟ کوئی سنی دہشت گرد نہیں، میری گل اج لکھ لو، سنی تے وہ ہے جدوں بھی پاکستان تے کوئی ایسا ویسا وقت آیا نا انہاں سارے تو ود کے پاکستان دی فوج دا ساتھ دیتا ہے۔ سمجھ آ رہی ہے میری بات؟ اداریاں دا ساتھ سنیاں نے دیتا ہے، تو پھر سنیاں تے الزام لگایا جائے، یہ بات غلط ہے۔ یہ جنہ لوکاں نے شرارت کیتی ہے انہاں نوں یہ سزا بھگتنا پے گی، اور دینی ہے میرے رب نے، یہ بھی گل نال ہے۔ بالکل تسی کسی قسم دی لڑائی جھگڑا نہیں کرنا، بالکل نہیں کرنا، بس نبی پاک دی ذات تے درود و سلام پڑھیا کرو، نبی پاک دی بارگاہ چھار ویلے حاضر رہیا کرو، یا رسول اللہ میری جان بھی حاضر ہے، منگو صحیح آئی۔ سبحان سمجھ آ رہی ہے؟ انشاءاللہ خیر و برکت ہو جائے، یہ ساڈا حق بندا اس تانوں دسی، اگرچہ بظاہر ساڈے کو رکنیت نہیں ہے جویں ہوندا ہے نا، لیکن یہ باوجود یار سانو دکھ تے ہے نا، یہ اچھی بات نہیں ہے، اس طرح نہیں ہونا چاہیے۔ اور سنی جے دہشت گرد ہے تو پھر سارے سنیاں نو زہر دے دیو، میں لکھ کے دینا سنی دہشت گرد، سنی دہشت گرد، سنی دہشت گرد نہیں ہے۔ ہاں اگر کسی بندے دی زبان چوں کوئی غلط کلمہ نکل گیا یا نکل جاندا ہے وہ ایک الگ بات ہے، سمجھ آئی نا؟ اس تو بڑے بڑے جملے تے ہر روز بول دے نے، سمجھ آ رہی ہے نا جی؟ وہ مولوی دے جملے نو ایشو بنا لیا جاندا ہے، تو دنیا دے جملے ہیں یہ تو سیاسی کام ہے، سیاسی بندہ بغیرت ہوندا ہے، یہ اچھی بات نہیں ہے۔ اس واسطے ان مسائل کو سمجھا جائے اور ملک کو آگ کی طرف نہ لے جایا جائے۔ راجی تے بڑے ہوندے سن تے ہن کام تے ایک نہیں سانبھیا جا رہا، اللہ کے غضب کو دعوت نہ دو، اب بھی معافی مانگ لو، ویکھ لو رب نے کسے بندے نو اجے کنک نہیں چاون دیتی، ایدو انیر تے ایدو مید ایدو گڑا، یہ کیا وجہ ہے؟ کدی سوچیا تسی؟ یہ ساڈی شامت اعمال ہے۔ اج بھی نبی دے فرما بردار بن جاؤ، رب دی بارگاہ جھک جاؤ، معافی مانگ لو، میرے رب دا فضل دوبارہ تواڈے اوتے ہو جائے گا۔ اور بولو تو صحیح نہ میں کیا کہہ رہا ہوں۔ اس واسطے اپنے رب دے کول معافی طلب کرو اور غلط کام والے پاسے نہیں جانا چاہیے۔ لیکن جڑی میں بات کرنا چاہنا، کعب بن اشرف یہودی نے بڑیاں گلاں کیتیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خلاف۔ آقا علیہ السلام نے فرمایا کون ہے جدا سر لا کے لے آوے؟ ایتھے نہیں جی وہ رحمت و شفقت کا درس دیتے تھے۔ میں کہا رحمت و شفقت کا درس تو دیتے تھے، لیکن تو نے یہ نہیں دیکھا کہ جو شر پھیلاتا تھا اس کا کیا کیا ہے؟ آقا علیہ السلام نے جدہ نے فرمایا نا، علماء نے دی شرح دے اندر لکھیا ہے، فرمایا آقا علیہ السلام دسنا چاہ رہے ہیں گناہگار بندہ رہ سکتا ہے، غدار نہیں رہ سکتا، یہ نبی پاک نے دسے ہے۔ کافر کافر بن کے رہے، کافر شرارتی بن کے نہ رہے۔ ایک کافر ہوئے دوسرا شرارتی ہوئے، غلط بات ہے۔ نبی پاک نے جدو فرمایا نا، نبی پاک تھے او نے، حدیث حضرت ابو سعید خدری تو روایت ہے، آپ نے فرمایا بندہ تے بندہ رہ گیا، کسی جانور دے منہ تے بھی نہیں مارنا، یہ حدیث ہے۔ جانور دے منہ تے بھی کوئی شے، پوچھا یا رسول اللہ کیوں؟ فرمایا جانور ہی اپنے منہ دے نال اپنے رب دی تسبیح بیان کر دین، جڑے منہ چوں رب دا نام نکلے انہوں سزا نہیں دینی چاہیے۔ اور علماء بیٹھے مینوں یاد ہے فقہ جدو پڑھتے سی نا تو کسی مسئلے دے تحت استاد صاحب نے سانو یہ مسئلہ سمجھایا سی کہ مومن بندے نو چاہیے ہے گندی جگہ تے اروڑی تے گندی گٹر دے وچ اپنی تھوک نہ سٹے، یہ مسئلہ ہے، مینوں یاد ہے، بڑی چنگی طرح مینوں یاد ہے۔ اسی پوچھا استاد جی بھی کیوں نہیں سٹنا؟ فرمایا اس منہ دے نال مومن اللہ دا ذکر کردا ہے، اس زبان دے نالو لب لگ کے ہوندی ہے، لب بھی برکت والی ہے، اینوں بھی گندی جگہ تے نہ سٹے کیونکہ اس منہ وچوں نکلی ہے جڑے رب دا ذکر کردی رہ گئی ہے۔ اتھوں تک مومن دے تھک دی برکت ہے، یاد رکھ لو۔ گرامی قدر حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دی ایک عورت، توجہ ہے جڑا میں حدیث سنا رہا ہوں، انہیں بازاری عورت، انہیں ایک کتے دی جان بچائی، اللہ نے انہوں جنتی بنا چھڑیا۔ جڑا کتے دی جان بچائے وہ تے جنتی تھی، جڑا انسان دی بچائے وہ بھی تے جنتی ہوئے گا نا۔ لیکن وہ نبی جڑا فرماندا کتے دی جان بچاؤ تے جنت تے جاؤ، نبی نے فرمایا معراج دی رات، اور ایک روایت ہے اگے پیچھے دو روایتاں نے، ترمذی شریف دے اندر حدیث ہے، فرمایا میں جہنم دے اندر ایک عورت نو عذاب دے وچ ویکھیا ہے، کیوں؟ فرمایا انہیں بلی نو بن کے رکھیا سی، جڑا بلی نو بننے اونوں عذاب ہے، کتا بچاوے او بچ جاندا ہے، انسان دے منہ تے نہیں مارنا۔ اتنا پیارا درس دین والا نبی آج کیوں فرما رہا ہے کہ کعب بن اشرف دا سر لا کے لے آؤ؟
کبھی سوچیا اس بات نو؟ جس نبی نے فرمایا بھی کام نہیں کرنا، یہ بھی نہیں کرنا، آپ نے فرمایا جڑا ایک بندے نو قتل کرے سمجھو نے پوری دنیا نو قتل کر دیتا ہے۔ یہ قرآن مجید بھی ہے نا، من قتلا آیت ہے نا، فَكَأَنَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا، ہے نا، قرآن دی آیت ہے جی، من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جميعا، فرمایا جیڑا کسی بندے نو بغیر وجہ تو قتل کرے اور فساد کرے سمجھو پوری دنیا نو قتل کیتا ہے۔ جیڑا نبی اتنا درس دیندا ہے، آج جو نبی کیوں فرما رہے دا سر لا کے لے، کدی سوچے آپ نے؟ او دی وجہ ایسی نبی نے فرمایا گناہگار جانور یہ سب ہے، انسان اینو معافی دے دیو کیونکہ گناہگار ہے یا جانور ہے یا دی اپنی زندگی ہے، لیکن جڑا غدار ہے جڑا گستاخ ہے او دی کوئی معافی نہیں۔ دیکھو نا گناہ کردا ہے نا، انہیں گناہ کیتا ہے تو فرشتے نے لکھ لیا ہے، نیکی سی تے انہیں گناہ سی تے انہیں، اللہ اللہ خیر صلی اللہ۔ اسی طرح جڑا غدار ہے نا اور گستاخ ہے، وہ جدو بکدا ہے مینوں بھی تکلیف، حضرت پیر صاحب نو، علامہ صاحب نو، توانو یہ دا مطلب ہے یہ جڑا گستاخ ہوندا ہے ایسا کتا ہوندا ہے جڑا آپ بھی نہ پا کے دویاں نو وٹدا بھی ہے، اس کتے نو مارنا ضروری ہے۔ بولے تے سمجھ آ رہی ہے؟ اس کتے نو مارنا ضروری ہے، اور نبی پاک نے دسیا ہے جدن تک اے صفحہ ہستی تو مٹے نہیں نا امن نہیں ہونا۔ نبی پاک نے فرمانو قتل کر کے لیا۔ او یار جیڑا نبی جانوراں نو کچھ نہیں کہن دیندا، کتیاں نو بچیندا ہے، جیڑا نبی جناب فرماندا ہے جان بوجھ کے کیڑیاں نہیں مارنیاں چاہیدیاں ہیں، او نبی فرما رہا کہ انو ذرا سے ادا سر لا کے لیا۔ کدی سوچیا تسی کیوں؟ اس واسطے فرمایا میری امت نو پتہ لگ جائے میری ناموس دا مقام کیا ہے، میری عزت کیا چیز ہے۔ اتنی گل ہوئی نا تے نبی کریم علیہ السلام دے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے، محمد بن مسلمہ، آپ اٹھ کے کھڑے ہو گئے، فرما حضور اجازت دے ہوتے مڑ میں کام کر رہا ہوں۔ آپ نے فرمایا پکی گل ہے؟ جی بالکل پکی گل ہے۔ انہیں آکھا یا رسول اللہ پھر گل ہے بھی دو چار گلاں دی مینوں اجازت دیو جڑیاں میں سجے کھبے دیاں کرنیاں نے۔ نہیں سمجھ آئی میں کیا کہہ رہا ہوں؟ انہیں کہا مینوں اجازت دیو میں سجے کھبے دیاں گلاں کرنیاں۔ فرمایا جا تینوں اجازت مینوں ادا سر چاہیدا ہے۔ فرمایا تسی دعا کرو، میں آیا جناب، وہ گیا وہ کولوں اپنا بھیس بدل اجازت لے کے آیا سی۔ آپ نے فرمایا بھی یار گل ہے دانے مک گئے دانے تے تینوں پتہ نہ بھی ساڈے تے آئے دن جہاد تے آئے دن زکات تے آئے دن خیرات، دانے مک گئے تے یار کسے نو دسی بھی نہ تے دانے دے۔ ہائے ہائے اے او محمد بن مسلمہ جا کے کعب بن اشرف یہودی نو کہن لگے، وہ بڑا خوش ہویا، بندہ ترٹ کے آ گیا، بندہ ترٹ کے آ گیا۔ بولیں تے ہاں نا جناب، کیونکہ نبی کو اجازت لے کے آئے سن۔ ظاہر سی بات ہے سور نو مارنا ہوئے تے کوئی تے کرنا پاؤندا ہی ہے نا، او دے سامنے دو چار کتے مار کے سڑنے پاؤندے نا جی۔ مچھلی نو پکڑنا ہوئے تے کنڈی دے وچ پہلو گڈویا دینا پیندا ہے، اے او گڈویا ہے جڑا آپ نے دتا انہوں بھی کیویں پھسے تے صحیح نا۔ آپ نے فرمایا بھی او ایسا اس طرح دانے موک گئے تے یار آیا دیکھو نا نویں ہر روز تے جہاد تے جنازہ تے دانے موک گئے، دانے دے۔ انہیں آکھیا دانے میں تینوں دینا پر اپنی سوانی مینوں دے جا انٹرنیشنل بغیر۔ انہیں کہا رہا اپنی سوانی میرے کو رکھ جا مہینہ ڈیڑھ واسطے۔ انہیں کہا سوانی تیرے کو رکھا تے بڑا مینوں کیا چلب سی، سادہ گل کردا۔ انہیں کہا سوانی میں کو نہیں دینی۔ انہیں کہا پھر اپنا پتر دے جا۔ انہیں کہا میرے پتر لوگ تانا مارن گے، میرا پتر تیرا نوکر ہے، میں یہ بھی نہیں دینا۔ کمال ہے میں تیرے کو تو نویاں گلاں سننا۔ انہیں آخیا اچھا جی یہ بھی نہیں نا تو پھر اپنا اصلہ میرے کو رکھ جا۔ انہوں نے تلواراں بڑیاں پیاری، انہوں پتہ سی محمد بن مسلمہ دی تلوار بڑی ٹوری ہے۔ آپ نے آخیا میں تو تینوں اس لائن تے چڑھاونا سی تو آپ پہ چڑھ گیا جاگ تو صحیح نہ یار میں کی کہہ رہا۔ آپ نے فرمایا ٹھیک ہو گیا تلوار تینوں دے ساں، پر فرمایا کان کر ایک گل سن۔ انہیں کان کیتا، فرمایا سن لا میں انہاں دا بندہ، یہ دس بھی دیتا اس چبل نو موڑ سمجھ کوئی نہ آئی۔ اپنے تو بولے نا، کہنے لگے میں انہاں دا بندہ تے کہنے لگے میں آیا ویسے ہی تیرے کولوں۔ آئے ہائے تو یار جے میں دہاڑی چ آیا نا تو لوکاں نو پتہ لگ جانا تے میں آنا ہی راتی تے موڑنا تو میں تینوں آواز مرے ساں تے بوا کھولنی تو میں تلوار دے کے دانے دے جڑے گٹو بھرے میں لے کے نکل وئی ساں تے بس مدیاں کوئی نہیں آنا۔ بڑیا مڑے گل کھول جاسی میں تے مڑ تیرا ہویا نا۔ او اتنی گل کی نال ہی دسیا میں ہاں انہاں دا۔ اب بول تے صحیح نا یار میں تینوں ٹھیک ہے، انہوں موڑ سمجھ کوئی نہ۔ انہیں کہا میں انہاں دا، لیکن یار ہن مجبوری تے میں تیرے کو لایا دا نا۔ انہیں سمجھیا بھی شاید یہ منافق ہو گیا، استغفر اللہ، یہ ساڑھے نال دا اتو اتو آدھا پیا۔ انہیں آکھا ٹھیک ہو گیا، بندہ ترٹے خیر ہے جناب،
حضرت محمد بن مسلمہ واپس چلے گئے, اپنے 2 بیلیاں تیار کیا, فرمایا تسی میرے نال جانا, رات دے چل پیچھے لوگ کے کھلو جانا, جیلے میں آکھاں گا نا واہ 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 واہ, اس لیے آ کے ٹپا کرنا ہی نہیں. پتہ نہیں تو سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی. جیلے میں آکھاں نا واہ واہ واہ, ٹپا کرنا ہی نہیں. ہن جڑے بلیندے نہیں تو میں کی آکھاں, انہاں کہ ٹھیک ہو گیا جی, اور ساری صورتحال سمجھا دیتی. ہن صحابی رسول ہوے تے گل لیک آؤٹ کیویں ہوے, کیویں دن گزریا, شام ہوئی, وہ گئے کعب بن اشرف یہودی دا جڑا محل سی نا, اتلی چھت زنانی دے نال ستا پیا. آپ نے چل کے آواز لائی, اٹھی کے جدو آن لگا نا تو زنانی نے آکھیا نہ جا, اس ویلے جان دا ٹائم نہیں, حالات نہیں ٹھیک. آئے آئے آئے, حالات نہیں ٹھیک. انہیں آکھیا رنا والیاں گلاں نہ کر, وہ سمجھدے بھی پئے ہو کہ کوئی نہیں, چساں ہی لئی جاندے ہو. انہیں کہا رنا والیاں گلاں نہ کر, میں وعدہ کیتی کھلوتا بندہ تروڑیا ہے. وہ سگو آکھیا جڑی آواز آؤندی پئی مینوں تے لگدا تیری ہر شے تروڑ وئی سی. یہ لفظ موجود ہے, وہ ویسے لفظ نے بھی یہ مینوں خونی آواز آ رہی ہے. اس عورت نے آکھیا خونی آواز. انہیں کہا چت بکواس بیان کر, خونی آواز وڈی نہیں من تو کھلوندی نہیں. انہیں بی بی نو جھاڑیا تے جناب تلے آ گیا. جدو تلے آ کے بوہا کھڑا, کون؟ انہیں آکھیا محمد بن مسلمہ. انہیں آکھیا ٹھیک ہے میں آ رہا جناب. انہیں آکھیا اوئے, انہیں آکھیا کی ہویا؟ کہنا اوئے, آپ نے جدو گل کی تھی نا جی, سٹائل ہوندا نا, اوئے کیا بات, او کی ہو؟ کہندا یار بڑی خوشبو ہے. ہاں کہندا یار میں زنانی دے کول سی, خوشبو لائی ہوئی ہے. فرمایا یار مینوں سنگا تے صحیح. اوئے بول تے صحیح نا یار, مت او یار سنگا تے صحیح. انہیں کہا اچھا, انہوں کہا تے پکا بندہ اپنا ہے. جفی پا کے ملیا, اوئے ہوئے بڑی خوشبو. وہ کہتے یار تو سر نو بھی لائی ہوئی ہے. اللہ میں والد خوشبو لاؤندا ہوں, میریاں 4 بیویاں نے آئیں. انہیں کہا سنگا تے صحیح. سر پھاد کے انج قابو کیتا, مراد آئے واہ واہ, پچھلیاں 2 تلواراں ٹھوکیاں, ٹوٹے ہو گئے. نعرہ تکبیر, بولو بولو بولو, نعرہ رسالت, نعرہ حیدری, تاجدار ختم نبوت. لیکن اجے نہیں, اللہ آپ برکت, اجے نہیں, اجے تک گل ہوئی ہے نا, واہ واہ کیتی نا, انہیں ٹپا کڈیا, ٹوٹے ہو گئے, سر لائے گئے, باڑے بگے. ہونا کی سی پچھوں روڑا پہ گیا بھی یہ کیا بن گیا. یہ تو تمہیں پتہ نہیں بھی بندا کی ہوندا ہے. ممتاز قادری جدو پھانسی دیتی, ساڈے علماء نے فرمایا سی نا اسی کچھ نہیں کرنا, تمہیں پوچھے گا اللہ. اللہ نے ایندا پوچھا, ہوں پوچھتے ہیں ہمیں کیوں نکالا. میں کہا تو سائیاں دا کام نہیں کیتا, نہ کر دیتا ہی تہاڈا مقالا. پچھلوں سے بھی عبرت حاصل کر لینی چاہیے. بندے بن جاؤ چنگی گل, اچھی بات نہیں ہے. لیکن آؤ جڑی میں بات کردا پیا, اے حضرت محمد بن مسلمہ قتل کر دیتا, بلے بلے ہو گئی. نبی پاک علیہ السلام نے فرمایا اے دے گندے وجود تو دنیا پاک ہو گئی ہے. سمجھ آ رہی ہے نا جی. نبی پاک نے دعاواں دتیاں, بشارتاں دتیاں, قتل تے بھی بشارتاں ہوندیاں نے. نہیں توجہ فرمائی میں کی کہہ رہے ہیں. آقا نے دعاواں دتیاں, بشارتاں دتیاں. وقت گزردا رہ گیا. کوئی کہہ سکتا ہے مولانا صاحب نے جو بات سنائی ہے بظاہر تو دھوکا لگتا ہے, کان کھول کے بات تینوں گل سناواں. امام واقدی نے اپنی کتاب لکھی اور سارے المسلول دے اندر بھی یہ بات موجود ہے. حضرت محمد بن مسلمہ ہو گئے بڈھڑے. کی ہو گئے بڈھڑے, زیادہ عمر رسیدہ ہو گئے نا. ادو دور آ گیا مروان دا دور حکومت, تے آپ اکثر مسجد دے اندر جا کے تشریف فرما ہوندے سن. تے ایک بار ایک بندہ آ گیا جہاں نام ہے ابن یامین ندری. یہ آ گیا, انہیں آ کے نا مروان دے سامنے سوال کیتا. انہیں آخیا محمد بن مسلمہ. آپ نے فرمایا جی بھائی. او کعب بن اشرف یہودی نے تو ماریا سی؟ فرمایا ہاں سورو میں ماریا سی. میں ایک جملہ دین لگا, یہ دا مطلب ہے اس زمانے دے اندر گستاخاں نو مارن والے نو پھانسیاں نہیں سنوں دیاں. واہ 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 واہ, گستاخاں نو مارن والے نو ہیرو بنا کے رکھیا جاندا سی, ہیرو بنا کے رکھیا جاندا. آپ نے فرمایا ہاں میں ماریا سی. اچھا, انہیں کہا کیویں ماریا سی؟ فرمایا تینوں لوکاں نہیں دسیا. اگو پتہ کی پیا دا یامین ندری, تانوں پتہ مڑ کئی ہوندے نہ انہاں دی نسل والے. نہیں سمجھ آئی. کتیاں نہ ساؤن والی قوم, انہاں نوں کی پتہ ہے, انہاں نوں کی پتہ ہے مصطفیٰ دا عشق کی ہوندا ہے. سمجھ آ رہی نا جی. ہویا کی, آپ نے فرمایا تینوں کسے نہیں دسیا؟ آپ نے فرمایا لوکاں دسیا ہے. وکان من الغدر, انہیں کہتا نیرا دکھ ہے جی میں تو کیتا ہے. آپ نے فرمایا کیا؟ کہتا کان من الغدر. آپ اٹھ کے کھڑے ہو گئے. سن
غیرت کیڑی شے ہے؟ آپ نے فرمایا اوے مروان بدماشا، یہ مطلب گستاخ رسول کتا بھوکے اور حکمران وقت نہ بولے، بدماش سے ہویا نا۔ آپ نے فرمایا اوے مروان بدماشا، تیرے سامنے بندہ بھوک گیا ہے، میں جڑا قتل کیتا ہے نا، قتل تو ہو، فرمایا جڑا میں انہوں قتل کیتا نا بے امر رسول اللہ، حضور دے آکھن تے کیتا ہے، حضور کل میں پچ کے گیا، میں جو مرضی کرا، حضور نے فرمایا جی میں مرضی قتل کر۔ آپ نے فرمایا اے رسول پاک دے فیصلے نو غدر کہہ رہا بدماش تے تو حکمرانوں کے چوپ پہ لانتیا، اوے آج تو بعد میں تیرے کول نہیں بنا، تیرے ورگا گندا حکمران میں نہیں چاہیے۔ یہ دا مطلب ہے پیر ہوے مولوی ہوے جو حکمرانہ دے نال ہوے، گستاخ رسول دی حمایت ہوے، انہوں چاہیے غیرت وکھاوے تے صحیح نا، واہ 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 واہ، غیرت تے وکھاوے۔ آپ نے فرمایا جا لا جا اپنی حکومت میں نہیں تیرے کول بانا۔ آپ اتھوں اٹھے تو سیدھا مسجد نبی دی اندر چلے گئے۔ آپ نے فرمایا مسیت علی چھت دے ہیٹھ میرے نال مروان اکٹھا ہو جاندے وکری گل ہے، ورنہ میں نہیں تیرے نال بانا۔ اور آپ جدو اٹھے نا، آپ نے فرمایا ان افالتا، اوے گل سن لا میری۔ آپ نے انہوں یامین ندری نو آکھیا، فرمایا جتھے مینوں ٹکر گیا ہوں، اوے بولے او زندہ بندہ بولے یار۔ آپ نے فرمایا ان افالتا، یاد رکھ لے جتھے تو مینوں ٹکر گیا۔ اور آپ نے فرمایا وفی یدی سیفی، اور اس سے انشاءاللہ میرے ہاتھ چوبے تلوار۔ فرمایا پھر کی ہوئے گا وقت درب تو کا، فرمایا ٹپا کے رکھ دیں گا جتھے مل گیا، تینوں میں چھڑنا نہیں۔ توجہ فرمائیے جو میں بات کر رہا ہوں۔ آپ نے جدو ایک گل کی تھی نا، فرمایا ترکڑا رمی ہون تیرا میرا ٹاکرا ہونا ہے۔ اس تو بعد یامین ندری نے اپنے 3 بندے نال رکھے، ایک گلیے چینج گلدا، ایک کینج، ایک گھراں چوں پوچھ کے آندا بھی ایتھے کدائی محمد بن مسلمہ تے نہیں آیا ودا؟ ترکڑا ہو کے بول، زندہ بندہ بولے، 2 نمبر بندے دے واسطے گل نہیں ہے۔ وہ پوچھتے ہوندے ہیں بھئی ایتھے جناب محمد بن مسلمہ تے نہیں ودے؟ آخے نہیں، اس لیے وہ باہر نکلدا ہے، تے جلے پتہ لگیا نس کے گھر وڑ جاندا ہے، بھئی مصطفیٰ دا شیر ودا ہے تے میرے ورگے کتیاں نوں تو ویسے ہی کھا جانا ہے۔ ہائے ہائے ہائے۔ اچھا ہویا کی چا سالی گل تے سننا، ہویا ہے وقت گزردا رہیا تے حضرت پہلے تے جڑے دیہڑے ہوندے نا وہ بڑے جذبات والے ہوندے نے، آپ نے ہر ویلے تلوار ہاتھ رکھنے۔ لوکاں پوچھیا کی ہے؟ فرمایا یار کتا ماروں گا۔ او تو ڈر گیا، اسا کیا مار تھا گیا میں کیتھے پنگا لائے بیٹھا۔ توجہ ہے، آہستہ آہستہ پھر آپ نے فرمایا چلو کدی دان تھلے آ جائے گا۔ ہویا اے ایک بھائیا مار گیا، او دے جنازے تے سارے گئے، او تے حضرت محمد بن مسلمہ بھی تشریف لے گئے۔ وہ کون سی خدا بہتر جانے، وہ صحابی سی، تابی سی، کے سی، خدا بہتر جانے۔ بہرحال سی مسلمان لوگ تائیں جنازے دے گئے، جدو اتھے اپڑے نا تے محمد بن مسلمہ بھی اتھے اپڑے، اس لے جلے لینا بڑیاں کھلوتیاں، انہاں لینا دے وچ کھلوتا ہے یامین ندری۔ تے موڑ بندے چنگے بھی ہوندن، انہاں کہ سرکار آتے گئے او پہلی لینے کتا کھلوتا ہی نے۔ آپ نے فرمایا لایا پہونے ٹکر لینے آئے۔ آپ نے کہ کیتا نال ہے کہ جھاڑی کھلوتی آئی جھاڑی، تے آپ نے آنجو دے ٹیڑے نو ہاتھ پایا تے سوٹا بنا لیا تے چیک رکھیا۔ ہائے ہائے، آپ نے چیک رکھیا، کسی دی جرت نہیں ہوئی محمد بن مسلمہ صحابی دے سامنے آوے، مار مار کے سوٹا بن چھڑیا تے موڑا کیا آج واسطے اتنا ملتے ہیں بریک کے بعد۔ جیڑا جیندہ بیٹھا ہے آج جا کے بولے مکی یاد آپ ہے۔ توجہ ہے، آپ نے فرمایا آج واسطے اتنا ملتے ہیں بریک کے بعد، آجے میں تینوں سمجھایا ہے تے بعد تینوں منڈاں گا۔ یہ ہے گستاخ رسول کا انجام، جیڑا حضور دے کسے فیصلے نو غلط آوے دا اے انجام ہے۔ مسلمانوں، او حکمران بالا دے وچ ہوے یا عام بندہ ہوے، جس نے کلمہ پڑھیا ہے اپنے کلمے دی حفاظت کر۔ تینوں کسی نے غلط گائیڈ کیتا ہے ہٹ جا، اپنے نبی دی عزت دا محافظ بن جا۔ اور یاد رکھو چونکہ عالم دنیا دے اتے بڑے فتنے فساد دا دور ہے، لیکن اس دور دے اندر اگر تیزی دے نال دین دا کام کر رہی ہے تو دعوت اسلامی کر رہی ہے۔ دعوت اسلامی اسانو چاہیے ایسی دعوت اسلامی دا بھی ساتھ دے بھی ہے۔ دعوت اسلامی دے مدارس مراکز جتنے نے، اور میں جتنے پیران اعظام علماء مشائخ انہاں دا بھی مشکور ہاں، چونکہ اگر یہ ساتھ نہ دے تو ساڑھے مدارس اگے نہیں چل سکتے۔ انہاں دیاں دعاواں،
इन्हां दा तावन शामिल हाल है। मेरे मुर्शिद दी ये तालीम है, अपने मदारस नूं मजबूत करो, नाल ही नाल अपने उलमा दी इज्जत करो, नाल ही नाल कौम नूं सही मसला दसो संजीदा होके। और तीसरी बात, अपना मेरे पीर साहब का यह हुक्म है, जेड़े बंदे सुनता ते अमल नहीं करने सुनता ते अमल करन, बेनमाजी ने तो नमाजी बनन, कुरान नहीं पढ़ते तो कुरान पढ़न। तवज्जो है सब बदरा। और ये नाल नाल फरमा अपने अकीदा अहले सुन्नत अकीदा रजा ये उत्ते कार बंद हो जाओ। कई शमशीर आला हजरत असीं वेखे जड़ियां खुंडियां हो गई और वो गलत पासे टुर पईयां। चार छिलना वास्ते मुल्ला सज्जे खब्बे न जा, मर थां जासे, तेनू साइयां किसे पल्ले दा नहीं छड़ना, खुदा दा ना आई सीधा हो जा। आज ले उनकी पनाह, आज मदद मांग उनसे, फिर न मानेंगे कयामत में अगर मान गया। और नाल ही नाल सुन लो जड़ा मैं बड़ा खास जुमला तुहाडे सामने रखना चाहना, और इस बात को हो सके तो रिकॉर्ड करके अगे भी पहुंचाया जाए। साडे हालात बहुत अगे पिछे चले गए ने। यकीन फरमाओ, चंद दिन पहले एक नात खानी दी महफिल साडी नज़रां दे विचों गुजरी है। और नात खान झनकार दे उत्ते, दफ दी झनकार दे उत्ते पढ़दा पिया है, आ जावे तैनूं अखियां उड़ीकदियां। 2-3 अदद नात खान, 1-2 अदद डब्बे पीर और 5-7 अदद बेहया बेगैरत, हो सकता है हराम कमावन वाले होवन, खुदा बेहतर जाने, वो पैसों की नोट दी निछावर। और आ जावे तैनूं अखियां उड़ीकदियां, जिथे तू है उत्थे तेरा की है, और सजना जदों दा तू रुस गया। और नालो माहिया मदीने वालिया ये गल भी कर देन वे, ताकि हो सके तो इनू मजहबी रंग दिता जाए, लोग इनू नात ही समझन। और खुदा दा ना है, इस सटेज रसूल दा तकद्दुस पामाल न करो। नातां लिखण वाले ये गैर संजीदा हो गया या पढ़न वाले हो गए, तुहानू हो की गया है? आला हजरत दा कोई कलाम मैनू विखाओ जिहड़ा गाने दी तर्ज ते होवे। अज वाले गाने दी तर्ज ते क्यों लिखते हैं? मैनू थोड़ी देर पहले एक दोस्त ने फोन किया, उस आख्या इन्हों लोगों को दसो कि सारे कंजरियां दी औलाद ने। मैं कहा यार उन्होंने मावां का कसूर नहीं, मैं मां नूं उन्होंने कुछ नहीं आता, और मिरासन का बच्चा है या कंजरी का, मैं नहीं ये गल करता। मैं सिर्फ ये आखांगा उन्होंने मां नूं कुछ ना आखो, लेकिन उन्होंने आखो बेगैर तो इहो जिहा कम ना करो कि तुहाडी मां ते कोई उंगली उठावे या तुहाडे प्यो ते। तुसीं क्यों दीन नूं इस तरह कर रहे हो? क्यों मुस्तफा दी नात खानी दा तकद्दुस पामाल कर रहे हो? और साडियां मिलाद कमेटियां दे ओ लोग जेड़े लाखां रुपए इन्हां दाड़ियां मुंडियां ते सड़ दिंदे ने, साडे मदारस वीरान पे ने, उलमा दीयां तनखाहां पूरीआं नहीं होंदियां। तुहानू हो की गया है? तुसीं अपने इदारियां ते क्यों नहीं देंदे? और कई चंद दिन पहले रावलपिंडी दे अंदर और जनाब एक पूरी समझो नात खाना दी मंडी लवाई गई, 80 उम्र के टिकट रखे गए, पता नहीं केदियां सदारतां ते की रखा गया। की हो गया यार दसो ते सही तुहानू? साडे मसलक वालियां कोल हाथ चुमावन वाले हो, खुदा दा नाम मन्नो, सानू शर्मिंदा ना करो। और इन्हों प्रोमोट ये जो नात खान कई पढ़ते ना, कई नकी वाह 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 कर दें, कई मौलवी इहो जिहा खुशामदी और उठी के इन्होंने मत्थे चुमते हैं, अपना पैसा छड़ दें ताकि साडी इन्होंने नाल दुआ सलाम रहे। ओ हया करो, की हो गया तुहानू? नबी पाक ने इस नात खानी का तकद्दुस इनू पामाल ना करो। और फिर वो अज अपनी वजाहत दिंदा है, वो हैदरी लाहौर वाला कहंदा जी मैं किसी के आखण ते पढ़िया, बेहया ਇਹਦਾ मतलब है तू गवैया, तू किसी के आखण ते पढ़दा पिया, तेनू हजा नहीं आती गाना पढ़ना, तेनू चाहिए उन्हें आख्या पढ़। तू उसले पढ़दा मियां मुहम्मद बख्श दा कलाम, तू उसले पढ़दा कोट मिठन शरीफ दे बादशाह दा कलाम, ज़हूरी कसूरी दा कलाम पढ़दा, अलामा इकबाल दा पढ़दा। ते जे तेनू खुदा तौफीक देंदा तू मेरे आला हजरत दा कलाम पढ़दा। सुन लो, अपना पैसा इन्हां नात खाना ते ना लुटाओ, मेरी अज गल लिख लो। और बाज उलमा ने बड़े अच्छे तरीके दे नाल आख्या असीं इन्हां नूं अपने शहरां च नहीं वड़न देना। मैं क्या अजे तो तुहानूं शहरां दी पाबंदी है ना, जे तुसीं इस तरह बदमाशी ते अड़े रहे, लोकां ने तुहानूं लित्तर भी मारने। हुण कौम बेशऊर नहीं है, नमूसे रिसालत वाले मसले च कौम ने वेख लिया तुसीं कितने दीन दे वफादार हो। तुसीं तां किसी जगह ते ना आ सके, पता नहीं तुसीं वोट भी दिता है तहरीक नूं कि नहीं। खुदा दा नाम मन्नो, अपने दीन नूं मजाक ना बनाओ, इन्हां स्टेजां दा तकद्दुस बरकरार रखो। और मैं नाल आखांगा ओ नकीब ओ पीर जेड़े इन्हां नूं बहुता सिर ते चढ़ांदे और इंग्लैंड तक सदन, हुण तुहानूं समझ आ गई है। और कईयां ने तो दफ दे जवाब दे फतवे दिते, जे देना ही तो जिवें आला हजरत ने दिता उंज दे, उंज फतवा दे। हुण तैनूं चस आ गई है जवाब दे फतवे दिंदियां। ऐ वेख हुण की हुंदा पिया गाणियां दियां तर्जां। और जदों ये गाणियां दियां तर्जां लगे ना, तो पता मजमे च खुश कौन हुंदा? मजहबी बंदे ते आदे ने यार बदमाश क्या कर रहे हैं, लेकिन वो नौजवान जिहदे बटन खुले होण, हाथे कड़े होण,
انہیں زنجیراں پائیاں ہون منہ اچ پان ہوئے بٹن کھلے ہون او ذرا موڈے شوڈے ہلا کے تے راضی ہوندے نے ہیں او ویکھ ہوئے او آدھے نے نات دے وچ اسی اپنے عشق دا مزہ لے رہے ہیں اے دا مطلب گل مدینے نہیں گل کدائیں ہور اپڑی کھلوتی ہے حیا نو ہاتھ مار چس آ جاوے تو نات پڑھے لوکی رو رو کے مدینے والے دی زیارت کیتی بیٹھے ہو میں آج یہ کام نہیں ہو رہا میں ضروری سمجھیا کہ جناب نو میں اس بندے دا نام بھی نہیں لینا چاہتا صحیح بات میں تو دساں لیکن اگر میرا پیغام پہنچے نا تو انہوں چاہیے توبہ کرے اگے بھی تو ایک باری توبہ کیتی ہے سیدہ خاتون جنت دی گستاخی کر کے نا اگے تو بھی ایک باری توبہ کیتی ہے لیکن تینوں کسے نہیں دسیا اور جھوٹے پیر بدماش پیر انہاں تو بھی بچو اور ایو جے بے حیا میں علماء نو آکھاں گا پیران نظام نو علاقے بھر دے علماء نو اکٹھے کر کے میٹنگ کیتی جائے علاقے دے وچ جڑا کوئی نعت خان آوے پہلے علماء کو اجازت لئی جاوے ورنہ جڑا سدے بائی کاٹ کرو انہاں لوکاں نو کیا ہے مسلک دا نقصان تے ساڈے سامنے ہو رہا ہے اسی جے لنگر حسین دا کھادا نا حلال تے کران گے سمجھ آ رہی ہے اور اپنے مدارس اور مراکز نو ویران نہ کرو خدا دا نام ہے انہاں مسئلہ نو سمجھو اور اپنی محفلوں اگر عوام جاگ ہی پئی ہے اپنی محفلوں 3 گھنٹے تک قید کر دے یا 2 گھنٹے تک ایک تلاوت ایک نعت ایک خطاب ہوئے اپنا پیسہ دینا ہی تو علماء نو دے تیرے محلے دے اندر غریب بیبیاں پئیاں نے جنہاں نو کوئی دین والا نہیں بیمار پے نے جنہاں نو کوئی پوچھن والا نہیں ہے تو تے 50 عمرے دے ٹکٹ دے دیتے تیرے محلے چ غریب پے نے میں ویکھاں گا تینوں کیویں ثواب ہوئے گا خدا دا نام ہے سمجھن دی کوشش کر ہو سکتا ہے کوئی یہ آکھے کہ بڑے جذباتی کلمات نے خدا دی قسم ہے جتنی تکلیف ہوئی تسی سوچ بھی نہیں سکدے تو انو کوئی دودھ سوڈا یا دودھ لوٹے چ پا کے دے تے پی لو گے نواں لوٹا ہوئے کیوں نہیں پینا آخر یار دودھ بھی ٹھیک ہے لوٹا بھاویں نواں ہے یہ دی شکل بڑی گندی شے دے نال رلدی ہے میں آکھیا جے دی برتن دی گندی شے نہ شکل رلے تو انو پسند نہیں کردا تے جدو نعت نو گانے دے وچ ڈھال کے پڑھیا جاندا ہے مصطفیٰ کیویں پسند کرن گے مینوں دس تے صحیح نا کلام اعلی حضرت پڑھو مسئلہ کے رضا تے کار بند ہو جاؤ اللہ تعالیٰ تو انو تے مینوں سمجھن دی توفیق عطا فرمائے بس اس کو بند کر دیں گرامی قدر حضرات انہاں مسائل نو سمجھو ایک گل کرنا انتہائی ضروری سی جڑی میں جناب دے سامنے رکھی ہے اور جس دن یہ بات سانو سمجھ آ گئی نا اس دن ساڈے مدارس بھی کامیاب ساڈے مراکز بھی کامیاب اور انشاءاللہ اس دن ساڈے بچے بچے تک دین پہنچ جائے گا تو نچا نچو کے چلے جاندن خدا دے بندے ہو اپنے آپ نو سنبھالو جڑی میں بات عرض کردہ پیا اور یہ بات بھی میں عرض کردہ پیا میرے پیر صاحب نے فرمایا ہے جتنے میرے مرید ہیں سب تو پہلے ویکھن بھی انہاں دے قریب مدرسہ کیڑا ہے جڑا سنی مدرسہ ہے پہلے او دی خدمت کرن میں مثال دینا میرے گھر دے قریب جڑا مدرسہ ہے ساڈا عشر اور ساڈے جانوراں دیاں کھلاں اوتھے جاندیاں اور دعوت اسلامی دے اندر الحمدللہ فقیر یونٹ الگ دیندا ہے میرے مالک نے توفیق دیتی ہے اسی دینے یونٹ الگ پیسے الگ جیڑے کوئی سانو مینوں بہت سارے آدن مدرسہ بنا مدرسے دی جگہ دے میں نا منٹ مار ہن گل تو پھیری نا پر ایتھے میں نہیں بانا ایتھے میرا مرشد بوے گا دعوت اسلامی دے نام بہت ساریاں جگہ فقیر نے الحمدللہ کوشش کیتی اور لوگ مندے بھی ہیں وہ آدھے نے جدو کم ہوندا پیا ہے یہ کیڑا کسی دا قلعہ بن گیا ہے اپنے مدارس مراکز نو مکمل کرو اور ناموس رسالت دے متعلق جڑی گفتگو سنی ہے یاد رکھو اور پہلی بات والدین دے متعلق بھلے تے نہیں دوران گفتگو میری زبانی چو کوئی غلط کلمہ نکلے میں رب کو معافی منگنا اگر ٹھیک ہن تے رب قبول فرمائے فقیرانہ آئے تھے صدا کر چلے ہیں آپ خوش رہیے ہم دعا کر چلے واخر دعوانا الحمدللہ رب العالمین آپ کی یاد میں ایسی نورانی ساعت پہلا یا الہی صدقے ذکر رسول اور یہ سلام